رب اک گنجلدار بجھارت، رب اک گورکھ دھندا۔ کھولن لگیاں پیچ ایس دے کافر ہو جائے بندہ۔ کافر ہونوں ڈر کے جیویں، کھوجوں مول نہ کنجی۔ لائی لگ مومن دے کولوں کھوجی کافر چنگا۔ تیری بھال وچ عقل دے کھمب جھڑ گئے، تیری کھوج وچ تھوتھا خیال ہویا۔ لکھاں انگلاں گنجلاں کھول تکیاں، تیری زلف دا سدھا نہ وال ہویا۔ گھگی بج گئی سنکھاں دی رو رو کے، پٹ پٹ کے چور گھڑیال ہویا۔ چیک چیک کے قلم دی جیبھ پاٹی، اجے حل نہ تیرا سوال ہویا۔ تیری سک کوئی سجری سک تاں نہیں، ایہہ چروکنی گلے دا ہار ہوئی۔ ادوکنی جدوں دا بت بنیا، نالے دل دی مٹی تیار ہوئی۔ تیری سک کوئی سجری سک تاں نہیں، ایہہ چروکنی گلے دا ہار ہوئی۔ ادوکنی جدوں دا بت بنیا، نالے دل دی مٹی تیار ہوئی۔ کسے قیس نوں لگا جے عشق تیرا، اس نوں لیلیٰ دا لیلا بنایا توں۔ کسے رانجھے نوں چڑھیا جے چاء تیرا، اس نوں ہیر دی سیجے سوایا توں۔ کوئی لمکیا کھوہ دے وچ پٹھا اتے کسے نے دھونیاں تائیاں نیں۔ تیرے عاشقاں نے لکھاں جتن کیتے، پر توں منہ توں زلفاں نہ چائیاں نیں۔ تیری دید دے کئی تریہائے مر گئے، اجے تیک نہ وصل دا جرا لبھا۔ لکھاں سسیاں مر گئیاں، سڑ گئیاں، رل گئیاں تھلاں اندر، تیری ڈاچی دا اجے نہ کھرا لبھا۔ کسے پول قرآن دا پاٹھ کیتا، کسے دل دا پترا کھولیا وے۔ کسے نیناں دے ساگر ہنگال مارے، کسے ہک دا کھونجنا پرولیا وے۔ کسے گلاں دے دیوے دی لو تھلے تینوں زلفاں دی رات وچ ٹولیا وے۔ رو رو کے دنیا نے راہ پائے، پر توں ہس کے اجے نہ بولیا وے۔ کلاسک ٹائم، یوسف پنجابی دا نگھا جیہا محبت بھریا اک کلاوا، سر نیوں سلام۔ پھلاں دی مہک، تازگی، تہاڈا ساتھ۔ سچے سائیں کولوں آس ہے، جتھے وی ہووو گے خیریں سلامتی، اوہدی امان وچ ہسدے وسدے ہووو گے۔ جیہڑے سجن متر پیارے راہ وچ، رستے وچ اپنی منزل ول جا رہے نیں، پروردگار اپنی امان وچ اوہناں نوں اوہناں دی منزل تیکر اپڑائے۔ اور جیہڑے سجن متر پیارے اپنے پیاریاں دی راہ پئے اڈیکدے نیں، راہ پئے تکدے نیں، اوہناں دی بھال وچ نیں، اوہناں دی آس وچ نیں، اوہناں نوں اوہناں دے پیارے ملائے۔ کل دا بھلا تے کل دی خیر۔ کلاسک ٹائم اک ایسا نگھا جیہا احساس، اک ایسی الجھن، اک ایسی سختی، اک ایسی کوملتا، اک خوشبو، اک باس، اک کواس، بہت سارے رنگ، اور ایہہ سارے رنگاں دی مہکار، اوہناں رنگاں دی لشک لو تہاڈے دم نال۔ اور ایہہ جنے وی سوالات ساڈے ذہن وچ ہوندے نیں اور پھن کھلار کے، چونکڑی مار کے، دیدے پاڑ کے بیٹھے ہوندے نیں۔ کلاسک ٹائم اک ایسا ویہڑا جیہدے وچ اسیں اوہناں دا سامنا کرنے آں، اوہناں نال پیار کرنے آں، اوہناں الجھناں نوں سلجھان دی کوشش کرنے آں، غصیلے خیالات نال پیار کرن دی کوشش کرنے آں، پھلاں دی کوملتا نوں محسوس کرن دی کوشش کرنے آں۔ اج دے کلاسک ٹائم اور FM 95 پنجاب رنگ دے ویہڑے وچ کرماں بھاگاں دا ویلا، اک ایسی شخصیت جیہنوں ملن دا چاء اک واری جیہڑا وی مل لوے، اوہنوں بار بار رہندا ہے۔ جیہڑا اک واری ایہناں دی گل سن لوے، اوہناں دا چاء ہوندا ہے کہ کوئی ایسا موقع ملے جدوں اوہناں دی گل بات سنی جاوے، کوئی ایسا مشاعرہ، کوئی ایسی محفل جتھے پتہ لگے کہ اوہ آئے نیں، اس محفل اور مشاعرے دی رونق ودھ جاندی ہے۔ بہت سارے نویں لکھن والیاں واسطے درسگاہ، بہت سارے نویاں واسطے اک راہ، اک پیڑ۔ اور کیوں نہ ہووے، اوہناں دا تعلق خیال نال، اوہناں دا تعلق جواب نال، اوہناں دا تعلق گیان نال، دھیان نال۔ ساڈے برصغیر چ اک ایسا وڈا دبنگ انسان، شاعر استاد دامن، جنہاں نوں کون نہیں جاندا، سارے پنجابی اور اس دھرتی دے جنے وی انکھی پتر نیں، اوہ استاد دامن دے ناں توں بخوبی واقف نیں۔ اور فیر جناب سائیں اختر لاہوری صاحب، میری اوہناں نال بہت نیڑتا، بہت پیار، بہت محبت، بہت نگھ۔ ایسا سچا سچا انسان جیہدے قول فعل، بول چال وچ کوئی تضاد نہیں سی۔ اوسے دیوے دی لو، اوسے چن دی روشنائی، اوسے سورج دی تاب ساڈے نال موجود نصیر احمد نصیر صاحب۔ بسم اللہ جی، جی آیاں نوں۔ بہت شکریہ، یوسف پنجابی صاحب، بڑی محبت تہاڈی، تسی اینا مان دتا تے تمام سنن والیاں نوں سلام میری طرفوں۔ بہت محبت نصیر جی۔ اصل وچ پچھلے منگل تسی آنا سی، بارش ہو گئی، موسم دی خرابی اور جی، جی۔ بہت سارے پیاریاں نوں اڈیک رہی، آس رہی۔ تہاڈے واسطے سنیہے آنے وی شروع ہو گئے نیں۔ جناب امجد پرویز صاحب، چوہدری محمد اسلم صاحب، خوشی محمد چوہدری صاحب، ارسلان چوہدری صاحب، خالد بٹ صاحب، محمد اسلم کلمہ چوک والے، اسلم علوی صاحب، نگہت سعید، شبانہ انجم بیدیاں روڈ توں، جناب میجر ذکی صاحب، شہزاد عصمت صاحب، انتخاب اکرم صاحب، افشاں سیمی صاحبہ، ایہہ تمام لوک تہانوں جی آیاں نوں کہہ رہے نیں۔ جی، بہت محبت ایہناں دی، بہت شکریہ۔ اج گل ہوئے گی جی کلاسک ٹائم وچ شعر و ادب دی، کچھ تاریخ دی، کچھ تنقید دی۔ اج ساڈے پیاریاں دی محبت والے بہت سوہنے جیہے ارسلان چوہدری صاحب دی ورھے گنڈھ ہے۔ اچھا۔ اور اس ورھے گنڈھ تے اسی اوہناں نوں لکھ لکھ ودھائیاں دینے آں، مبارکاں دینے آں۔ سچے سائیں اگے دعا اے کہ اوہ ہمیشہ خوش آباد رہن، ہسدے مسکراندے رہن، کیونکہ اوہناں دی مسکراہٹ ساڈے لئی رونق اے۔ ایہدے نال نال ہور وی جنے سجن متر پیاریاں دی ورھے گنڈھ اے اج، اوہناں واسطے بہت ساریاں دعاواں، بہت محبتاں۔ اور اج دن چڑھیا تیرے رنگ ورگا۔ واہ۔ ہے نا؟ اور جدوں دن تیرے رنگ ورگا چڑھدا اے تے فیر کی ہوندا اے؟ فیر اک آس ہوندی اے، اک محبت ہوندی اے کہ پیارے دے رنگ ورگا جو دن چڑھیا اے تے اس پیارے دی سیاہپ، اس پیارے دا ناں، اصل ساریاں گلاں اک محبت، اک روپ دھار لیندیاں نیں۔ ہائے۔ اور ایہہ محبت روپ دا شنگار ہوندی اے اور ساڈے دل دا سہارا ہوندی اے۔ لیکن اسیں اج دا پہلا گیت جناب ارسلان چودھری دے ناں لانے آں۔ واہ جی واہ۔ توں آن ملیا دھن بھاگ میرے۔ اور ایہناں بہت ساریاں محبتاں اور بہت ساریاں دعاواں دے نال ارسلان جی، تہاڈی محبت دے ناویں، تہاڈی محبت دے ناویں، تہاڈے پیار دے ناویں۔ کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال۔ ساڈے نال بہت سارے ایسے سجن متر پیارے، سرتاں سمجھن والے۔ ارسلان چودھری صاحب واسطے اوہناں نے بہت بہت ودھائیاں گھلیاں نیں۔ تے خوشی صاحب، تسیں ہنے ٹیون کیتا اے، بسم اللہ، جی آیاں نوں۔ خیری سلامتی پہنچ گئے، بہت محبت، بہت پیار۔ خوشی صاحب دا اک میسج آیا اے، نال نال کیا مزیدار میسج اے۔ اوہ کہہ رہے کہ اج گزردیاں ہویاں میرا خیال آیا کہ میں میجر ذکی صاحب ہوراں دا دیدار کراں، اوہناں دی قدم بوسی کیتی جاوے، وڈے بندے نیں۔ تے جدوں میں اوہناں کول پہنچیا تے ماشاءاللہ پنج خواتین اوہناں دے قدماں چ بیٹھیاں نیں، اوہناں دی ٹہل سیوا واسطے۔ اور میجر صاحب اپنا شفقت بھریا کلام اوہناں نال سانجھا کر رہے نیں۔ جی بالکل، وڈے بندے نیں میجر صاحب۔ میجر صاحب دی تعریف، میجر صاحب دی محبت انج ای اے جیویں سورج نوں چراغ وکھانا۔ اک ہور بہت پیارے، بہت سوہنے جیہے محبتاں والے پھلاں ورگے جی شہزاد عصمت صاحب، کمال شخصیت نیں، کمال محبت والے نیں۔ جیوندے وسدے رہن، سلامت رہن، خوش رہن، آباد رہن۔ خدیجہ جی نیں ساڈے نال جی، بہت مہربانی خدیجہ، سلامت رہوو، خوشیاں مانو۔ زیبا خان، تہاڈی محبت، تہاڈا پیار، تسیں خود ماشاءاللہ اینا سوہنا بولدے او تے بہت خوشی ہوندی اے تہاڈے بہت سارے پروگرام سن کے۔ تہاڈا احساس ساڈے نال اے، تسیں پروگرام سن رہے او، چنگا لگا۔ سونیا جی، سونیا سنیاری، سونی ماما، بہت محبت، بہت پیار۔ نکا انصاری پنڈ کرباٹ توں، نگھا ہویا۔ کہہ رہیا کہ اک ٹوٹی میرے کن چ تے اک تہاڈی بھرجائی دے کن چ لگی، اسیں پروگرام سن رہے آں جی، بہت مہربانی، سلامت رہوو۔ اسلم ملوی صاحب سبزہ زار توں ساڈے نال نیں، محبتاں۔ کوثر شاہ صاحب، محبتاں والے، پیار والے جی ساڈے نال نیں۔ سلمیٰ جی نیں گلبرگ توں، ہمیشہ دی طرح بہت چنگا لگدا تہاڈا میسج۔ اک نگھا جیہا بلا ایسی ٹھنڈ دے وچ جیہڑا سکون دے دیوے۔ بڑا چنگا لگدا جی تہاڈا آنا، تہاڈا محبت کرنا، احساس کرنا۔ گوگو جی ساڈے نال جی شامل ہو گئے نیں۔ گوگو جی، بہت محبتاں، بہت پیار۔ سلامت رہوو، خوش رہوو، آباد رہوو۔ جی نصیر صاحب۔ جناب۔ تہاڈے نال کسے وی موضوع تے جدوں میں گل کرنا تے میرا چاء ہوندا اے کہ اوس موضوع دی تشنگی، اوہدی تریہہ ودھدی جاندی اے۔ بڑی محبت تہاڈی جناب۔ اور اوہدے چ ایس طرح کہ میں جیویں جیویں اوس گل چ اگے جانا تے مینوں نویاں نویاں پرتاں، اک ایسے استاد کول بہہ کے جیہنوں موضوعات نال محبت اے، پیار اے، کسے خاص مقصد واسطے ایہناں دی گھالنا نہیں اے، بلکہ نصیر صاحب ایز اے سبجیکٹ جیہنوں لیندے نیں تے فیر اوہدے سارے جنے وی شیڈز نیں اوہناں تے نظر پاندے نیں۔ سائیں اختر لاہوری، اک پوری دنیا۔ جی۔ میرے کول اکثر ڈیرے تے آنا اور سارا دن رات دیر تک گلاں، اور جو اوہناں دے کلام وچ اے، ایہہ بہت گھٹ ہوندا اے کہ جو شخصیت اپنے کلام چ اے، اوہ اپنی اصل زندگی چ وی اونج ہووے۔ جی بالکل۔ اور اوہ ایسا شخص سی کہ کدی کدی اوہ اپنے کلام توں اگے لنگھ جاندے سن۔ ایسی سچائی اوہناں دی زندگی دے وچ، ایسی محبت۔ وڈے لوکاں دا سایہ اوہناں تے، استاد دامن اور بہت وڈے لوک جیویں اوتھے آندے سن۔ تسیں کیویں اوہناں ول گئے؟ پہلے تے تھوڑی جیہی میں چاہواں گا۔ معاملہ اس طرح اے کہ یوسف صاحب کہ 90s دی گل اے۔ جی، جی۔ بڑی شدید گرمی سی۔ تے میں استاد ہوراں دی کتاب پڑھی۔ اچھا۔ تے میں اوتھے پڑھ گیا۔ اوہ دروازہ بند سی استاد دامن اکیڈمی دا۔ میں ڈردیاں ڈردیاں جیہڑا دروازہ کھولیا تے اوہ کھلا ہویا سی۔ میں اندر، سامنے اک صاحب بیٹھے ہوئے سن۔ اوہ مینوں کہن لگے، "اندر آ جاؤ، اسیں تہانوں اڈیکنے پئے آں۔" پہلے تے مینوں ایہہ بڑی حیرانگی ہوئی کہ میں جتھے پہلی دفعہ آیا، اوتھے مینوں کون اڈیکدا پیا بیٹھا۔ سو میں اوتھے بیٹھ گیا۔ میں کچھ دسن دی کوشش کیتی، اوہناں کہیا، "جی، پہلے پانی پیو۔" اچھا۔ میں اوسے حیرانگی دے عالم چ پانی پیتا۔ اوہدے بعد تھوڑی دیر بعد اک ہور صاحب اندر آئے، اوہناں دا نام وحید مرزا سی۔ اوہ مینوں دیکھ کے تے اوہ وی اک دم ٹھٹک جیہے گئے، حیران ہو گئے اوہ کہ اوہناں نے کہیا، "جی لو جی، تہاڈا بندہ آیا بیٹھا اے۔" میں سوچیا پتہ نہیں کیوں مینوں ایہناں نوں کسے ہور بندے دا احساس ہویا میرے تے یا ہور۔ لیکن اوہ واقعی مینوں ہی اڈیکدے پئے سن۔ اچھا۔ اس توں بعد مینوں پتہ لگا کہ جدوں 2 دن پہلے میں استاد ہوراں دی کتاب لین گیا ساں فیروز ہنس، تے اوتھے اوہ بیٹھے ہوئے سن۔ اچھا۔ وحید مرزا نے مینوں روکن دی کوشش کیتی، لیکن محمد اقبال محمد صاحب جیہڑے سن، جی، جی۔ اوہناں نے مینوں کہیا جی کہ ایہنوں ڈسٹرب نہ کرو، ایہہ بندہ بہت جلدی چ آیا، ایہہ چلا گیا، ایہہ آئے گا اوتھے۔ ہاں، ہاں۔ تو تیسرے دن میں اوتھے چلا گیا۔ ٹھیک ہے۔ سو اوتھے، اس توں بعد میں اکیڈمی چ باقاعدگی نال جانا شروع ہو گیا۔ اوہ میرے بچپن دے اک طرح دے دن سی۔ اور اوتھے ہی میری سائیں جی نال پہلی ملاقات ہوئی۔ اچھا۔ فیر میں اوہناں کولوں باقاعدہ جیہڑا اے شاعری دا کم سکھنا بجھنا شروع کر دتا۔ ہاں، ہاں۔ اور اوہناں نے لکھ کے صلاح وی دینی شروع کیتی، کچھ کتاباں وغیرہ وی اوہناں نے مینوں دتیاں پڑھن واسطے۔ اور فیر اوہناں نال اس طرح ایہہ سلسلہ جیہڑا نا ٹر پیا۔ اچھا نصیر صاحب، جیویں تسیں ذکر کیتا کہ لکھنا پڑھنا تے عروض اور ایہہ معاملہ تے سمجھ آندی، لیکن شاعری کی سکھنی پیندی اے یا آندی اے کوئی؟ نہیں، مینوں تے اس طرح لگدا اے کہ ظاہر اے جی، اک تے کم ہوندا اے جیہڑا تہاڈا پہلا استاد ہوندا، تہاڈا شوق ہی ہوندا اے۔ تے باقی کم جیہڑے نیں اوہ سکھنے پیندے نیں، اوہ اس طرح نہیں آندے۔ عروض وی اے، اگر عروض وی اوہدے نال نال ہی اے۔ ظاہر اے سائیں جی نوں اس طریقے نال اوہناں نوں عروض دا نہیں سی پتہ، اوہ موزونیت نال ہی کردے سن اپنی۔ ہاں، ہاں۔ تے اوہ لیکن عروض مینوں پڑھایا سارا اوہناں نے، اوہناں نے مینوں شروع شروع چ عروض دیاں کتاباں دتیاں۔ اچھا۔ اور اوزان وغیرہ دے کچھ مسئلے جیہڑے اوہ اپنی طبیعت نال اپنے جیہڑے ٹھیک کردے سن، اوہناں نے مینوں دسے۔ تے اوہدے بعد فیر اوہ کوئی وی میں شعری مسئلہ پچھنا، کوئی گل پچھنی، اوہناں نے مینوں کہنا، "ایہہ کتاب لے جاؤ۔" ہاں، ہاں۔ مینوں بہت بعد پتہ لگا کہ استاد دامن ہوراں دا وی ایہی طریقہ کار سی کہ اوہناں نوں وی جدوں اوہناں دے شاگرد پچھدے سن تے اوہ اوہناں نوں وی ایہی کہندے سن، "ایہہ کتاب لے جاؤ پڑھن واسطے۔" فیر کتاب جدوں پڑھ کے شاگرد آ جاندا سی، فیر اوہ ڈسکس کردے سن۔ ٹھیک ہے۔ سو ایہہ وی نہیں سی کیتا جا سکدا کہ کتاب بغیر پڑھیاں پرتا دتی جاوے، ہاں، ہاں۔ کیونکہ اوہدے تے ڈسکس we ہوندی سی۔ سو اس طرح ہی اوہناں نے بہت ساریاں کتاباں میں اوہناں کولوں اس طرح ہی پڑھیاں شروع۔ مطلب اک سوہنا طریقہ اپنے سٹوڈنٹ نوں، ودیارتھی نوں اک گیان دین دا کہ اگر اوہنوں پتہ اے کہ ایہدے تے گل ہونی اے تے جے میں نہ پڑھاں گا تے فیر گل نہیں کر سکاں گا، اور اس طرح اوہناں نے اوہنوں پڑھ لینا۔ جی، میرے اندر جیہڑی کتاب دوستی دی بنیاد اے نا، اوہ سائیں جی نے ہی رکھی سی۔ اچھا، ماشاءاللہ۔ اوہدے بعد فیر میں باقاعدہ کتاباں جیہڑا نا اوہ مطالعہ کرنا شروع کر دتا، لائبریریاں جانا شروع کر دتا، پرانیاں کتاباں اکٹھیاں کرنیاں شروع کر دتیاں۔ اور اوہ اک باقاعدہ اک پورا سلسلہ بن گیا، جیہڑا ہن تک قائم اے۔ واہ۔ اچھا، نسیمہ سحر سانوں سن رہیاں نیں۔ نسیم جی، بہت مہربانی۔ نگہت سعید سانوں سن رہیاں نیں۔ نگہت جی، بہت محبت، بہت پیار، اور تسیں پروہنیاں نوں جی آیاں کہیا، بہت مہربانی، سلامت رہو۔ اچھا نصیر صاحب، تسیں، جیویں میں دسیا کہ جس محفل دے وچ خاص کر کے ساڈی جیہڑی کریٹیکل ایپریسیئشن دی تنقیدی اجلاس ہوندا اے ہر ہفتے سنگت دا، سو تہاڈی اک بڑی جھاک رہندی اے جس اجلاس وچ تسیں کسے رجھ پاروں، کسے اپنی مصروفیت پاروں نہ آ سکو تے اسیں سمجھنے کہ تنقید والا جیہڑا پکھ اے نا، اوہ پورا نہیں ہویا۔ اچھا، تنقید وی باقاعدہ سکھنی پیندی اے؟ جی، مطالعہ تے ظاہر اے کرنا ہی پیندا اے۔ جدوں تک تسیں کسے چیز تے بہت زیادہ عبور نہیں رکھدے، تسیں اوہدے پکھ نہیں کھول سکدے، تسیں اوہنوں کھول کے دس نہیں سکدے کہ ایہدے وچ ایہہ خوبی اے، خامی اے، اس طرح۔ اچھا، تنقید دا اصل پہلو کی اے؟ تنقید دا اصل پہلو تے ایہہ وے کہ جیہڑی چیز یا جیہڑا شاہکار تنقید واسطے پیش ہویا اے، اوہدے مختلف پرتاں اور مختلف پہلو دریافت کیتے جان۔ ٹھیک ہے۔ اوہنوں کھولیا جائے تے اوہدے تمام امکانات جیہڑے نیں، سارے جیہڑے اوہدے پکھ نیں، اوہ دسے جان۔ ٹھیک ہے۔ یعنی کہ اوہدے بارے یقینی طور تے جنا چر تسی جاندے نہیں ہو، تسی نہیں دس سکدے۔ جی بالکل۔ اوہدا جاننا، تنقید دا پہلا ہے کہ تہاڈا جاننا بہت ضروری ہے۔ جی۔ جیہدے تے تسی تنقید کرنی ہے، اوہدے پوری طرح تہانوں گرپ ہونی چاہیدی ہے۔ اگر غزل ہے تے غزل دا تہانوں پتہ ہونا چاہیدا ہے، ایہدے چ کنی ہے، مطلب کہ عروض دے معاملات کی نیں، وزن دے کی نیں۔ اس توں بغیر تسی اوہدے عام سطحی اسلوب دے تے گل کر سکدے ہو، جی جی، کہ ایہدے چ کی گل ہوئی ہے، میل کھا رہی ہے، نہیں کھا رہی، لیکن تسی اس طرح، جس طرح اوہنوں جانچیا جانا چاہیدا، تسی نہیں گل کر سکدے۔ جی۔ اچھا، نال نال گلاں وی چلدیاں رہن گیاں۔ بہت سارے دوست، جیویں میں شاعری تہاڈی پچھلی واری وی سنائی سی، میرے کول رب سببی اک تہاڈی غزل ہے سی تے بہت پسند کیتی دوستاں نے۔ کچھ عنایت کرو، تسی غزل سنانا چاہو گے کوئی پہلے؟ جی، میں دو لائناں دی اک چھوٹی جیہی نظم، اوہدے فیر بعد غزل دے کچھ شعر۔ اچھا، بسم اللہ۔ نظم ہے کہ اندر توں اکا بے خبرا۔ اندر توں اکا بے خبرا۔ اندر دے جھیڑے کی ویکھاں۔ ہائے ہائے ہائے، اندر توں اکا بے خبرا، اندر دے جھیڑے کی۔ جھیڑے کی ویکھاں۔ ہاں۔ شاہ رگ تے ویکھی نہ جاوے، ہاں ہاں۔ شاہ رگ توں نیڑے کی ویکھاں۔ آہا، آہا، شاہ رگ تے ویکھی نہ جاوے، شاہ رگ توں نیڑے کی ویکھاں۔ اگر اسی اسلوب تے ہی ایہدی گل کرنا شروع ہوئیے تے نظم ایڈی وڈی ہے، اینی گہرائی والی ہے کہ کافی ایہدے تے بہت ساری گل ہو سکدی۔ لیکن میرے خیال شاعری دا ایہی مزہ ہوندا ہے کہ ہر بندہ اپنی مرضی دا رنگ کڈھ لوے جیہڑا اوہنے کڈھنا ہے۔ جی بالکل۔ ہاں۔ غزل دا مطلع کہ بھاویں لو نہ مانن دے۔ بھاویں لو نہ مانن دے۔ بھاویں لو نہ مانن دے، بھورا کو تے چانن دے۔ آہا، آہا۔ چنگا تارے تیرے سہی۔ چنگا تارے تیرے سہی، وچوں روڑ تے چھانن دے۔ واہ، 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 واہ۔ چنگا تارے تیرے سہی، وچوں روڑ تے چھانن دے۔ اور میری میں نوں گولی مار۔ میری میں نوں گولی مار۔ میری میں نوں گولی مار۔ ہاں ہاں۔ اپنا آپ تے جانن دے۔ واہ، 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 واہ۔ اپنا آپ تے جانن دے۔ اور چپ کر بولن دے اوہنوں۔ چپ کر بولن دے اوہنوں، چپ کر ذات پچھانن دے۔ ہائے، ہائے، اک واری فیر۔ واہ، واہ، واہ۔ چپ کر بولن دے اوہنوں۔ ہاں۔ چپ کر ذات پچھانن دے۔ آہا۔ اور وکھی وچوں نکلی سی۔ وکھی وچوں نکلی سی۔ وکھی وچوں نکلی سی۔ ہاں۔ صدقے جاواں ہانن دے۔ ہائے، ہائے۔ بھائی سوچو، چوہدری صاحب، جناب خورشید صاحب، جناب اسلم صاحب، امجد صاحب، میجر صاحب، اک واری فیر سر جی، ایتھوں شروع کرو، بولن دے، ایہدا سواد لین۔ چپ کر بولن دے اوہنوں۔ آہا۔ چپ کر ذات پچھانن دے۔ وکھی وچوں نکلی سی۔ ہائے۔ صدقے جاواں ہانن دے۔ بھاویں لو نہ مانن دے۔ آہا۔ بھورا کو تے چانن دے۔ ہائے، ایہدی چس، ایہدا مزہ لین واسطے میرا خیال ہے کہ جنے سجن نے ایہہ رنگ سننا ہے، سنے، جنے ایہدا مزہ لینا ہے نا، اوہ مزہ لوے۔ آہا ہا ہا۔ آہا ہا ہا۔ واہ، واہ، واہ۔ اپنا ارسلان صاحب، ایہہ تہاڈی محبت دی نظر جے، تہاڈے پیار دی نظر، تہاڈے حسن دی نظر۔ غور کرو، تہاڈے سنن والی شاعری تے ایہہ رنگ وی سارے پیاریاں واسطے، سوہنیاں سجیلیاں واسطے۔ جناب کلوندر سنگھ باجوہ جی، بسم اللہ، جی آیاں نوں، سلامت رہو تے ایہہ رنگ سنو۔ اک کڑی جیہدا نام محبت، گم ہے، گم ہے، گم ہے۔ شیو دی اپنی آواز وچ شیو دا کلام، کلامِ شاعر بزبانِ شاعر۔ ایہہ تسی سنیا، شیو دے گیت دنیا دے وچ بہت مشہور ہوئے، اوہناں دی شاعری نے اک جادو کیتا۔ اچھا نصیر صاحب۔ جناب۔ بہت سارے ساڈے پیارے شاعر نیں جیہڑے شیو دے سحر چوں باہر نہیں آئے۔ بہت سارے ساڈے شاعر نیں امرتا جی دے وچ لپیٹے گئے۔ بہت سارے شاعر نیں، سرجیت پاتر نے اوہناں نوں بہت ولاواں مار لیا۔ کی وجہ؟ تخیل، خیال۔ امجد پرویز صاحب دا تہاڈے واسطے میسج آیا، کیا خوبصورت انداز کلام اور اوہدا بیانیہ۔ بڑی محبت جناب۔ اچھا، ایہہ سوال تے نظر سانوں آؤندا اے، بہت سارے اسیں شاعراں دا ذکر نہیں کردے، ساڈے ایتھے بڑے نامی گرامی وی نیں، لیکن اوہناں دے وچوں نظر سانوں جھلک آؤندی اے۔ جی ہاں، ایہہ بالکل اس طرح ای ہے۔ جدوں کوئی شاعر، کوئی لکھاری اپنے عہد نوں متاثر کر رہیا ہوندا اے، فیر جیہڑے نویں لکھن والے نیں، اوہدے اسلوب نوں اپناؤندے نیں۔ ہاں۔ جیہڑی اوہدا طریقہ کار اے، اوہدی جیہڑا مصرع سازی دا جیہڑا انگ اے، اوہنوں اپنا لیندے نیں۔ ہاں۔ فیر اک وقت آؤندا اے جدوں بندہ اوہنوں چھڈ دیندا، اپنے ورگا ہو جاندا اے۔ ٹھیک اے۔ لیکن بہت سارے لوک جدوں مشق رک جاندی اے یا اوہ کوئی خاص طریقے دا جمود اوہناں تے واقع ہو جاندا اے، اوہ رک جاندے نیں، تے فیر اوہ اوتھے ای رہ جاندے نیں۔ ٹھیک اے۔ تے اس واسطے کجھ لوک جیہڑے اوہناں چ ارتقا نہیں ہوندا، اوہ کوئی اینی تبدیلی نہیں واقع ہوندی، اوہ اینے اپنے کم نال مخلص نہیں ہوندے، اوہ فیر میرا خیال اے کہ اوتھے رک جاندے نیں اوہناں چ۔ اوہ فیر اوہ شاعر فیر اوہناں نوں ولیواں مار لیندا، تسیں ٹھیک کہیا، اوہ فیر اوہدے تھلے ای دب جاندے نیں۔ اوہ فیر وڈے درخت دے تھلے جس طرح چھوٹے رکھ نہیں پنپدے، اس طرح ای ہوندا اوہناں نال وی۔ اچھا، جس لڑی نال تہاڈا تعلق، استاد دامن سائیں اختر لاہوری، اچھا، اوہناں دا کلی طور تے دبنگ اور عوامی لہجہ سی۔ تہاڈا بڑا پڑھیا لکھیا جیہا، بڑا شوگر کوٹڈ، اک بڑی وڈی گل وی تسیں بڑے مٹھے جیہے انداز چ کہہ جاندے او۔ جی ہاں، ایہہ سوال میرے کولوں سب توں زیادہ ہوندا اے۔ اور میرے کولوں ایہہ سوال سب توں زیادہ ہون دی وجہ وی ایہی اے کہ سائیں جی نے ریکارڈ تے اکو ای باقاعدہ شاگرد بنایا اور اوہ مینوں اعزاز حاصل اے۔ ہاں۔ سو اس واسطے، لیکن شاید ایہدی وجہ خود سائیں جی دی تعلیم ای اے۔ اوہ مینوں شروع توں اس گل چ بہت زیادہ کانشس کردے ہوندے سن کہ بھئی توں میرے ورگا نہیں ہونا، میرے ورگا تے میں ای آں۔ میں شروع شروع چ اوہناں ورگی شاعری دی کوشش کردا ہوندا سی، لیکن اوہناں نے مینوں منع کیتا۔ اوہناں نے کہیا جی کسے ورگا نہیں ہوئیدا، اپنے ورگا کوئی اپنا رنگ لبھن دی کوشش کرو اپنا۔ سو اوہ میں اوسے بھال دے وچ رہیا اوہدے چ۔ تے اوہدے بعد فیر میں غزل دی طرف اور سافٹ شاعری دی طرف آ گیا۔ کچھ عنایت۔ اک واری فیر دو لائناں دی نظم اور اک غزل دے کچھ شعر۔ جی، جی، بسم اللہ۔ کہ نظم دا سرنامہ اے کڑکی۔ اچھا۔ کہ دو سپرنگاں نال شکنجہ۔ ہاں۔ کڑکی۔ ہاں۔ دو سپرنگاں نال شکنجہ، وچ اک برکی ٹنگی۔ اچھا۔ دو سپرنگاں نال شکنجہ، وچ اک برکی وچ اک برکی ٹنگی۔ کسے دی بھکھ توں اینا فائدہ چکنا گل نہیں چنگی۔ ہائے، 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 ہائے۔ دو سپرنگاں نال شکنجہ، ہاں۔ وچ اک برکی ٹنگی۔ ہائے۔ کسے دی بھکھ توں اینا فائدہ چکنا گل نہیں چنگی۔ ارے واہ، ارے واہ، ارے واہ، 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 واہ۔ تے غزل دا مطلع کہ جی۔ عکس کرچاں چ ٹال دینا واں۔ عکس کرچاں چ ٹال دینا واں، فیر شیشہ سنبھال دینا واں۔ فیر شیشہ سنبھال دینا واں۔ اور چھڈ بے جان شیشے نوں ساقی۔ چھڈ بے جان شیشے نوں ساقی، تینوں جثہ ہنگال دینا واں۔ آہا، آہا۔ چھڈ بے جان شیشے نوں ساقی، تینوں جثہ ہنگال تینوں جثہ ہنگال دینا واں۔ اور بلھے تیکر تے گل کی کرنی۔ آہا۔ بلھے تیکر تے گل کی کرنی، تینوں اپنی مثال دینا واں۔ اور درد تے ایہہ جے میرے دردی نوں، آہا۔ درد تے ایہہ جے میرے دردی نوں، درد وی ہس کے ٹال دینا واں۔ ارے واہ، ارے واہ۔ عکس کرچاں چ ٹال دینا واں، فیر شیشہ سنبھال دینا واں۔ ارے محبت، جناب خوشی محمد صاحب، امجد پرویز صاحب، چوہدری اسلم صاحب، بٹ صاحب، ملک اسلم صاحب اور تمام پیاریاں پیاریاں بیلیاں تے سہیلیاں دے ناویں۔ ارسلان جی، تہاڈی محبت، کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال، تہاڈی محبت اور پیار دا ساتھ۔ اور محبتاں دے وچ انج وی ہوندا اے، نصیر صاحب۔ جناب۔ اسیں محبتاں دے وچ ویکھ لو، ڈائریکٹ اگلے گھر چلے گئے تے اوہ پوری پٹاری کھل گئی۔ واہ جی۔ ہاں جی۔ واہ۔ نیٹ دا کیا کمال اے جناب۔ واہ جی۔ شکر کرو پٹاری چوں سپ نہیں نکلیا۔ میں بس ایہی شکر کرن ڈیا کہ نہیں تے چلو ماندری وی ساڈے کول ای بیٹھا سی۔ اچھا نصیر صاحب، ایتھے تسیں ایہہ جیہڑی ساڈی پنجابی ہن شاعری ہو رہی اے، ایہدے بارے تہاڈا کی خیال اے ایز اے اک کرٹک دے، تنقید نگار دے؟ بہت جیہڑی صنف سب توں تیزی نال اگے آ رہی اے، اوہ تے غزل اے۔ ٹھیک اے۔ اور بہت اچھی غزل لکھی جا رہی اے۔ بہت سارے نوجوان بہت اچھی غزل لکھ رہے نیں۔ اور کافی کچھ جیہڑا اے اوہ سامنے آ رہیا اے۔ سو ایہی کہیا جا سکدا اے کہ ہن پنجابی شاعری جیہڑی اے، اوہ ہن اینے جوگی ہو گئی اے کہ اوہ اپنے ویلے دا جیہڑا اوہ ساتھ نبھا سکدی۔ تہاڈے کہن دا مقصد اے کہ تسی مطمئن او؟ اوہ بہت زیادہ تے نہیں، لیکن ایہہ کہ بہت سارے ٹارگٹس جیہڑے نیں اوہ اچیو ہو گئے نیں بہت زیادہ۔ اچھا، بہت سارے لوک کہندے نیں کہ پنجابی دا سبھا جیہڑا اے اوہ غزل والا نہیں اے۔ تہاڈا ایہدے بارے کی خیال اے؟ نہیں، پنجابی دا سبھا غزل والا نہیں سی، لیکن مینوں لگدا اے کہ اوہ جیہڑی پنجابی تغزل اے، اوہ ہن نوجواناں نے مل کے دریافت کر لئی۔ تے ہن جیہڑا اے اوہ تغزل، پنجابی دا جیہڑا تغزل اے، اوہ سامنے آ رہیا۔ ہن جیہڑی غزل لکھی جا رہی اے، اوہ اردو یا فارسی دے اثر ہیٹھ نہیں ہیگی۔ اچھا۔ ہن جیہڑی غزل لکھی جا رہی اے، اوہ خالصتاً پنجابی اے؟ جی، تقریباً خالصتاً پنجابی۔ اچھا، ایہہ رولا بڑے چر توں پیا اے، کرٹک ہون دے نال تسی کھوجی وی او۔ غزل، غزال اور ایہہ اوہ سارے معاملات، کدی کہیا جاندا اے کہ ایہہ عرب وچوں آئی اے، اوتھے ہور کوئی مقصد سی، فیر کہیا جاندا جی ایہہ فارس چوں آئی اے، فارس وچ ایہدا ہور مقصد سی۔ ایتھے اسی زلف دے کنڈل دے وچ پھسے رہنے آں۔ غزل عرصے تک کہی، لیکن ہن ماشاءاللہ جیویں تسی غزل سنا رہے او، غزل لکھ رہے او، اوہدے چ معاشرتی دکھ نیں، ساڈے آل دوال دی جیہڑی پیڑ اے، اوہنوں تسی محسوس کر رہے او اور اوہدے وچ کوئی غمِ جاناں نہیں اے، غمِ دوراں اے۔ جدوں اسی کسے زبان توں کوئی لفظ لینے آں نا، تے جس طرح اوہ لفظ اپنے نویں معنی متعین کردا اے، ضروری نہیں ہوندا کہ اوسے معنیاں وچ جس زبان چوں لفظ آیا، اوسے معنیاں وچ اوس زبان چ وی ورتیا جائے جیہدے وچ کہ اوہ آیا۔ اسے طرح جیہڑے شعری فارمیٹس نیں، جیہڑے اوہناں دا وی، جیہڑے اصناف نیں، اوہناں دا وی ایہی معاملہ اے کہ جدوں اسی غزل اودھروں، ایران توں جدوں اردو چ آئی، تے اوہنے اردو دے اپنے وقت دے اوہ جیہڑا اس ٹائم the culture سی، اس ٹائم جیہڑی رہتل سی، اوہ جیہڑا وسیب سی، اوہ اوہدے توں متاثر ہویا۔ ٹھیک اے۔ اسے طرح اج وی اسی دیکھیے کہ جیہڑیاں بعد دے وچوں اصناف آئے نیں، مثلاً ٹرائلے یا ہائیکو وغیرہ جیہڑے آئے نیں، اوہناں وچ وی اوہ ہائیکو وغیرہ اس طرح نہیں لکھے جا رہے، یا جیہڑی رباعی ایدھر آئی، اوہ اس طرح نہیں لکھی جا رہی جتھوں آئی اوس، کیونکہ شاعری جیہڑی ہوندی اے، اوہ اپنے ارد گرد توں ضرور متاثر ہوندی اے۔ صنف دا یا کسے فارمیٹ دا مخصوص ہونا اوہدے واسطے کوئی لازمی نہیں اے۔ ٹھیک اے۔ سو اسی اوہی خیالات جیہڑے ساڈے وڈے کافیاں دے وچ یا دوسرے ہور اوہدے وچ چمصریاں چ جیہڑے کہہ رہے سن، اوہی خیالات یا اوہدے نال ملدے جلدے یا اوسے لیہ تے اگے آ کے اوہی خیالات جیہڑے نیں، اسی اوہنوں غزل دے وچ وی کہن دی کوشش کیتی اے۔ ٹھیک اے۔ غزل اک تحقیق موجب سب توں پہلے ایتھے اردو توں وی پہلے پنجابی چ لکھی گئی۔ جی، بالکل۔ ٹھیک اے۔ فیر دو ساڈے کول تھاٹ نیں، سکول آف تھاٹ نیں، فضل گجراتی صاحب اور مولا بخش کشتہ صاحب۔ جی۔ ٹھیک اے۔ اچھا، ہن گجراتی صاحب جیہڑے نیں، اوہ ٹوٹلی طور تے متاثر سن فارسی غزل توں۔ جی، بالکل۔ اور مولا بخش کشتہ صاحب جیہڑے نیں، اوہ خالصتاً پنجابی والے معاملے وچ اور اوہدیاں اپنے رنگ اوہدے وچ موجود نیں۔ جی، بالکل۔ ہن جو صورتحال تسی ویکھ رہے او، سکول آف تھاٹ تے دوویں موجود نیں۔ جی، جی۔ لیکن اس وقت، اس ویلے کیہنوں زیادہ فالو کر رہے نیں ساڈے جیہڑے لکھن والے نیں؟ اصل دے وچ جیہڑی مولا بخش کشتہ صاحب دا سکول آف تھاٹ اے، مولا بخش کشتہ صاحب اوہدے بانی نہیں سن۔ ٹھیک اے۔ اوہ پچھوں جیہڑے تسی کہہ رہے اردو توں پہلے غزل لکھی جا رہی سی، گاموں خان اور اوہ سارا جیہڑا اک لیہ سی پوری، اک سلسلہ ٹردا ہویا کشتہ صاحب تک آیا اور کشتہ صاحب نے ہی پہلا دیوان جیہڑا اے اوہ مرتب کیتا۔ ٹھیک اے۔ اور دوسرے پاسے جیہڑا اک دوسرا سکول آف تھاٹ سی، چونکہ اوہ فارسی توں بہت زیادہ متاثر سن اور اوہناں دی غزل تے بنیادی الزام وی ایہی سی۔ اوہ سکول آف تھاٹ دے بہت سارے لوک ایسے سن جنہاں نے اپنیاں کجھ غزلاں پہلے اردو چ لکھیاں، اوہ اردو دے وچ فیر کامیاب نہیں ہوئیاں، اوہناں نے اوہناں غزلاں چ تھوڑی بہتی تبدیلی کر کے تے اوہ پنجابی چ کر لئیاں۔ ٹھیک ہو گیا۔ سو اوہناں دی اس کم دی وجہ توں یا اوہناں دے اس وتیرے دی وجہ توں اوہ سکول آف تھاٹ بہت دیر تک اگے چل نہیں سکیا۔ لیکن میں سمجھدا واں کہ ہر بندے نے جنا اپنی لوڑ موجب جنا اوہنوں اوہدے چ تت سی، جنا اوہدے چ محبت سی، جنی اوہنوں نگھ سی، خلوص سی، اونا اوہنے ضرور حصہ پایا۔ اوہ شاید اس ٹائم غزل دا تقاضا ہی ہونا کہ اوہنوں فارسی دے نال رلا کے چلایا جائے۔ لیکن اج جیہڑی غزل نظر آ رہی ہے، اوہ مولا بخش کشتہ صاحب دے اوہ سکول آف تھاٹ دے زیادہ نزدیک ہے۔ بنیادی جیہڑا معاملہ ہے، اوہ ایہی ہے۔ ٹھیک ہو گیا۔ کہ اوہ جیہڑی غزل چوں ظاہر ہے، چونکہ اسی اوہ فارسی اور اردو دے تاثر تھلیوں، اوہنے بھار تھلیوں غزل کڈھ لئی ہے، تے ایہدا مطلب تے ایہو ہی ہے۔ بالکل صحیح۔ اوہ مولا بخش کشتہ صاحب اور خاص طور تے علامہ غلام یعقوب انور صاحب جیہڑی غزل سی، ایہہ اوہ غزل سی جیہڑی کہ فارسی دے نال لگا نہیں سی اس طرح کھاندی۔ بالکل ٹھیک ہے۔ جناب، کچھ عنایت ہووے۔ جی، میں دو شعر اور اک چھوٹی جیہی غزل۔ جی، بسم اللہ۔ شعر عرض ہے کہ جی، زمانہ کدی مینوں منصف بناوے۔ آہا، واہ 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 واہ، ذرا غور کریا جے جی۔ جی۔ زمانہ کدی مینوں منصف بناوے۔ ہاں۔ تے دنیا وی منے گی انصاف کیتا۔ آہا۔ زمانہ کدی مینوں منصف بناوے تے دنیا وی منے گی انصاف کیتا۔ مزہ تد اے اوہ رو کے آکھے سزا دے۔ مزہ تد اے اوہ رو کے آکھے سزا دے، میں اگوں نصیر آکھاں جا معاف کیتا۔ ہائے، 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 ہائے۔ میں اگوں نصیر آکھاں جا معاف کیتا۔ واہ، واہ، واہ۔ اور غم دوراں دی تسی گل کیتی سی تے غزل دے کچھ شعر کہ کھنڈر کر کے شہر سجایا وارے نہیں۔ کھنڈر کر کے شہر سجایا۔ کھنڈر کر کے شہر سجایا وارے نہیں۔ کجھ کر کے کجھ ہور وکھایا وارے نہیں۔ اور باسی خوشیاں لے کے کتھوں آیا ایں؟ آہا۔ باسی خوشیاں لے کے کتھوں آیا ایں؟ ایتھے سجرا سوگ منایا وارے نہیں۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ ایتھے سجرا سوگ منایا وارے نہیں۔ اور خوشہ نہ زخماوے تاں وی بابا جی۔ اچھا، اچھا۔ خوشہ نہ زخماوے تاں وی بابا جی۔ ہاں۔ ککر تے انگور چڑھایا وارے نہیں۔ وارے نہیں، ہائے، ککر تے انگور چڑھایا، ہر گچھا زخمایا۔ ہاں، خوشہ نہ زخماوے، ہاں، تاں وی بابا جی، ہاں، ککر تے انگور چڑھایا وارے نہیں۔ اور میں تے اٹی بدلے کنک لجانی اے۔ اچھا، قابل غور ہے جی۔ واہ واہ۔ میں تے اٹی بدلے کنک لجانی اے۔ آہا۔ بھاویں یوسف وکنے آیا وارے نہیں۔ میں تے اٹی بدلے کنک لجانی اے۔ کنک لجانی اے۔ بھاویں یوسف وکنے آیا وارے نہیں۔ آہا۔ اور ہور کسے کتے نوں شاہی دے دیویں۔ آہا۔ ہور کسے کتے نوں شاہی دے دیویں۔ ہاں۔ شاہ نوں جے تیرا فرمایا وارے نہیں۔ وارے نہیں۔ کھنڈر کر کے شہر سجایا وارے نہیں۔ آہا۔ کجھ کر کے کجھ ہور وکھایا وارے نہیں۔ واہ، بہت اچھے۔ اچھا نصیر صاحب، اسی ویکھنے آں بہت ساریاں قوماں دے انقلاب دے موجد جیہڑے نیں یا انقلاب لیاؤن والے، اوہناں چ لکھاری، دانشور ہوندے نیں، شاعر ہوندے نیں۔ کیا اسی سوسائٹی دے وچ بدلاؤ لیا سکنے آں شاعری دے نال؟ پہلے تے جیہڑا نا اوہ میرا ذاتی خیال ہے وے کہ جیہڑے لوک انقلاب لے کے آئے کسے وی فیلڈ چ، کسے وی حوالے نال، اوہناں نے انقلاب لیاؤن توں پہلے ایہہ دعویٰ نہیں سی کیتا کہ میں انقلاب لے آواں گا۔ ٹھیک ہے۔ اوہناں نے کم کیتا اور اوہناں دے کم نال جیہڑا بدلاؤ آیا، اوہنوں اسی انقلاب کہہ دتا۔ واہ۔ سو اس توں پہلے تے ایہہ دعویٰ کیتا ہی نہیں جا سکدا کہ کوئی بندہ کہوے ہتھ چک کے کہ میں انقلاب لیا سکنا۔ ہاں ہاں۔ اس طرح تے کدی ہویا ہی نہیں۔ ایتھے تے ہر تیسرا بندہ پیالی چ انقلاب لیائی جا رہیا۔ ہاں جی، اوہ تے فیر اس طرح ہی اوہ بلکہ بھوچال لیائی جا رہے ہن۔ بنیا بنایا انقلاب تے فیر جی۔ اچھا۔ سو اوہ میرا نہیں خیال کہ نہ میں کدی تاریخ چ دیکھیا کسے بندے نے کہیا ہووے کہ میں انقلاب لے آواں گا تے فیر اوہ لے۔ اوہ تے اصل گل ہے کہ کم کرنا ہے۔ ہاں ہاں۔ اور اس کم دے نال اگر تہاڈے کم دے وچ اگر اینا اثر ہے وے کہ انقلاب آ جائے تے اوہ آ جاندا ہے، بھاویں اوہ سوسائٹی چ کسے وی راہیں آوے، نثر راہیں آئے، نظم راہیں آئے، تہاڈے سامنے۔ اک غزل ہور میں چاہ رہیا اور اسی فیر اس توں بعد رنگ سننے آں۔ بڑے دوست کن لا کے بیٹھے نیں، کچھ دوست تہاڈے نال گل کرن واسطے اتاولے ہوئے نیں۔ شکریہ جی۔ میں ایہہ غزل دے کچھ شعر پیش کرنا۔ جی جی، بسم اللہ۔ کہ ایویں گنجل وچ پے کے فیر نہ روواں کتے۔ ایویں گنجل وچ پے کے فیر۔ ایویں گنجل وچ پے کے فیر نہ روواں کتے، ڈور دا دوجا سرا میں آپ نہ ہوواں کتے۔ آئے ہائے، آئے ہائے، واہ واہ۔ اور اج میرے موڈھیاں تے دھر لے سورج شام تک۔ اج میرے موڈھیاں تے دھر لے سورج شام تک۔ یاد رکھیں، کل وی میں ایہہ بھار نہ ڈھوواں کتے۔ آہا، آہا، آہا۔ اج میرے موڈھیاں تے دھر لے سورج شام تک۔ یاد رکھیں، کل وی میں ایہہ بھار نہ ڈھوواں کتے۔ اور توں چراغ ابنِ چراغ ابنِ چراغیں بچ جا۔ توں چراغ ابنِ چراغ ابنِ چراغیں بچ جا، فیر جو گندا پھریں گا اپنیاں لوواں کتے۔ واہ، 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 واہ۔ اور ایتکی تے ڈھینگری نوں ویکھیا گلدان وچ۔ اچھا۔ ایتکی تے ڈھینگری نوں ویکھیا گلدان وچ، ویہل مل جاوے تے اکھاں بیٹھ کے دھوواں کتے۔ واہ، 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 واہ۔ ایویں گنجل وچ پے کے فیر نہ روواں کتے۔ آہا۔ ڈور دا دوجا سرا میں آپ نہ ہوواں کتے۔ واہ جی واہ۔ FM 95 پنجاب رنگ، کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال۔ ساڈے نال سوہنے متر، پیارے، گیانی، گنی، سیانے شاعر، جناب محترم نصیر احمد صاحب، اور جیہڑے سجن متر پیارے ایہناں دا کلام سن رہے نیں، اوہدے بارے گل کرن گے تھوڑی دیر تیکر آن ایئر آ کے۔ اک رنگ سارے سوہنے پیاریاں دے ناویں۔ آؤ سنیے۔ کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال، تہاڈیاں محبتاں اور پیار دا ساتھ۔ اچھا نصیر صاحب۔ جناب۔ جیہڑا ہن اسیں گل کراں گے کہ ساڈے جیہڑے مختلف ستھاں نیں، مختلف جیہڑی آرگنائزیشنز نیں، جی، جی۔ لٹریری، اوہناں چ جو تنقید ہو رہی اے، اوہدا کی معیار اے؟ دیکھو جی، جیہڑی تے مجلسی تنقید اے، یا اوہ شروع چ تاثراتی جیہی تنقید ہوندی اے۔ ہاں ہاں۔ اور ظاہر اے اوہ وی ہمیشہ توں کم کر رہے نیں، اور ایہہ تے نہیں کہیا جا سکدا کہ اوہ اینے، ایہہ جیہڑے نیں اوہ اچھے نہیں نیں یا اوہناں نوں کسے ہور طریقے نال کم کرنا چاہیدا۔ باقی تے ایہہ ٹھیک اے، کم ہوندا رہندا اے اور لوک آندے رہندے نیں، پتہ لگدا رہندا اے۔ اوہدے چ جیہڑے ساڈے پنجابی دے دھڑے نیں، اوہدے چ پنجابی ادبی سنگت اے۔ ہاں ہاں۔ اوہدے چ تنقید ٹھیک اے، اوہ ڈاکٹر عباد نبیل شاد صاحب نیں، پروفیسر ڈاکٹر نیں، پڑھے لکھے نیں، جیہڑے اوہنوں چلا رہے نیں۔ اوہدے علاوہ پنجابی سنگت پاکستان اے۔ تسی دیکھ رہے او کہ اوہ وی بہت اچھی اے، بلکہ زیادہ خوش آئند گل اے کہ اوہناں دا معیار اچھا ہون دی وجہ توں ہی جیہڑے دوسرے اردو دے حلقے نیں، اوہ وی ہن پنجابی the session رکھن لگ پئے نیں۔ تسی دیکھیا، انجمن ترقی پسند مصنفین اے، خاص طور تے میں اوہناں دا تذکرہ کراں گا کہ اوہ اکثر ہی پنجابی the session رکھدے نیں۔ اوہناں چ جا کے جیہڑے ساڈے نوجوان لکھاری نیں، اوتھے جا کے پڑھدے نیں اور اوہ تنقید ماندے نیں اوہناں دی۔ اور بڑی داد ملدی اے اوتھوں۔ اچھا، گیت پرانے جیہڑے ساڈے ہے نیں، جیویں اسیں میڈم نور جہاں دے گیت سن رہے آں۔ جی، جی۔ حسین قادری صاحب ہوئے، عالم سیاہ پوش صاحب ہوئے، بابا جی اے چشتی، اوہ بہت سارے ایسے جیہڑے لکھاری، احمد راہی صاحب، اج وی اسیں گیت سننے آں تے اسیں گم ہو جانے آں اوہناں وچ۔ بے شک۔ کی تسی سمجھدے او کہ اوہ گیت دی طاقت اے، اوہ لفظاں دی طاقت اے، اوہ موسیقی دی طاقت اے، اوہ آواز دی طاقت اے؟ زیادہ تسی کیہنوں پریفر کردے او؟ سر، ایہہ تے ہوندا اے ٹیم ورک۔ ہاں ہاں۔ ایہدے چ اگر کوئی زیادہ ہو جاوے، مثلاً گیت بہت اچھا ہووے اور اس میں زیادہ میوزک نہ ہووے، تو ویسے غیر متوازن جیہا ہو جاندا اے۔ ٹھیک اے۔ تمام جیہڑے اوہدے پکھ نیں گیت دے، اوہ اگر متوازن ہون تے تاں ہی اک اچھا گیت سامنے آندا اے۔ ٹھیک اے۔ سو، جیہڑی اصل گل اے، اوہ ایہی اے کہ اوہناں چ جیہڑی اوہناں چ توازن سی، جس معیار دا موسیقار سی، اوسے معیار دے شاعر وی موجود سن۔ ٹھیک اے۔ سو اس واسطے جیہڑے گیت سامنے آئے، اوہ اسیں اج وی کہنے آں کہ ساڈا سرمایہ نیں۔ ہاں ہاں۔ ہن کیونکہ تہاڈا ایدھر وی بڑا ہے وے، فلم رہ گئی، فلم ہن نہیں بن رہی، جیہڑی بن رہی اے اوہ ہور طریقے نال بن رہی اے، اوہدے پچھے بہت وڈیاں پارٹیاں نیں، اک پورا میڈیا اے اور سارا سلسلہ کار اے۔ اگر اسیں ریوائیول کہیے ایتھے خاص کر کے پنجابی فلم دا، جی۔ ساڈے گوانڈ وچ تے بہت سوہنی پنجابی فلم بن رہی اے، بلکہ بڑا اچھا لگدا اے اوہدا معیار، اوہدی سٹوری، اوہدا سارا سلسلہ کار بڑا کمال دا اے۔ ایتھے سانوں کی کرنا پئے گا ایہہ سارے سسٹم واسطے؟ دیکھو جی، جدوں اک تے طویل عرصہ جیہڑا اوہ پچھے غائب اے۔ ہاں ہاں۔ اک کوئی طرح دیاں فلماں اسیں ہنڈائیاں نیں۔ اور اودوں فلم دی اور سینما دی اوہ پوزیشن نہیں سی ہیگی جیہڑی ہن ہیگی اے۔ ٹھیک اے۔ سو ہن کجھ وقت دینا چاہیدا، میرا خیال اے۔ ہاں، ہاں۔ اگر جان ہوئے گی تے جیہدا کم ہوئے گا، اوہ رہ جائے گا۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ایہدے وچ ایہہ وے کہ جان کس طرح آئے گی؟ جان تے سر جیہڑے کمپنیاں نیں، جو تسیں جس طرح کہہ رہے او پچھے موجود نیں اور اوہناں دے، جدوں اوہناں نے اپنی چیز پبلک چ چلانی ہوئے گی اور اوہ دیکھن گے کہ پبلک دا جیہڑا مینٹل کیلیبر اے، اوہدا جیہڑا ذہنی دا جیہڑا سطح اے، اوہدا جیہڑا معیار اے، اوہ بہت بدلدا جا رہیا اے۔ اور اوہ فیر اس سطح تے ہی لیا کے اوہنوں رہنا پئے گا، ورنہ اوہ جیہڑے سرمایہ دار نیں یا جیہڑے انویسٹر پچھے بیٹھے نیں، اوہ فیر کجھ ہور کم کرن گے، فیر فلم نہیں بنان گے۔ بالکل ٹھیک اے۔ اچھا، ہن میں چاہواں گا، تہاڈی غزل اے، بولن تے مجبور نہ کر۔ جی، میں پیش کرنا دو شعر میں اس توں پہلے۔ جی، جی، بسم اللہ۔ تے اوہدے بعد میں تہانوں جیہڑا نا اوہ غزل جیہڑی اے بولن تے مجبور نہ کر، ہاں، ہاں۔ سنا دینا۔ جی، جی۔ خضر دی قسمیں۔ خضر دی قسمیں۔ اوہ اکھاں دا پانی روک لیندا اے۔ آہا، آہا، واہ واہ۔ خضر دی قسمیں، اوہ اکھاں دا پانی روک لیندا اے۔ ہاں۔ بڑا کردار جے ٹردی کہانی روک لیندا اے۔ واہ، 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 واہ۔ اور سنو، ایہہ ساری بنتر جے کرشمہ اکو پونی دا۔ اچھا۔ سنو، ایہہ ساری بنتر جے کرشمہ اکو پونی دا۔ تدے ای تند ٹٹے تے اوہ تانی روک لیندا اے۔ واہ، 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 واہ۔ ارے، تسیں حکم دتا، جی، بسم اللہ۔ مجبور نہ کر تے، ہاں۔ میں عرض کرنا۔ میں مجبور نہیں کردا۔ تے مطلب اے کہ ایتھے، ہاں، ہاں۔ جس طرح رہن ڈیا واں، ہاں۔ بولن تے مجبور نہ کر۔ واہ۔ ایتھے جس طرح رہن ڈیا واں، بولن تے۔ بولن تے مجبور نہ کر۔ ہاں۔ سنیا نہیں او کہن ڈیا واں، ہاں۔ بولن تے مجبور نہ کر۔ واہ، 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 واہ۔ سنیا نہیں او کہن ڈیا واں، بولن تے مجبور نہ کر۔ اور جے میں چپ چپیتا تیری چھتر چھاویں چودھریا۔ ہے، ہے۔ جے میں چپ چپیتا تیری چھتر چھاویں چودھریا، ہاں۔ اوکھا سوکھا بہن ڈیا واں، بولن تے۔ بولن تے مجبور نہ کر۔ واہ۔ اور ٹیشن دارا، تھوڑے چر نوں کنڈا بدلن والا واں۔ واہ واہ۔ ٹیشن دارا، تھوڑے چر نوں کنڈا بدلن والا واں۔ ہاں ہاں۔ پٹڑی اتوں لہن ڈیا واں۔ بولن تے۔ بولن تے مجبور نہ کر۔ واہ۔ اور نفرت، خوف، دھماکے، فرقے، جاگو میٹی، خون۔ آہا۔ نفرت، خوف، دھماکے، فرقے، جاگو میٹی، خون۔ خبرے کی کی سہن ڈیا واں۔ بولن تے۔ بولن تے مجبور نہ کر۔ واہ، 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 واہ۔ اور صدیاں توں میں جیبھ تے اگے لفظاں دے پٹکنڈے نال۔ بھئی کیا کمال اے، بھئی کیا کمال اے۔ صدیاں توں میں جیبھ تے اگے، ہاں۔ لفظاں دے پٹکنڈے نال۔ ہاں ہاں۔ جیبھ سنے ای کھہن ڈیا واں۔ ہائے۔ بولن تے مجبور نہ کر۔ واہ، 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 واہ۔ ایتھے جس طرح رہن ڈیا واں۔ بولن تے۔ بولن تے مجبور نہ کر۔ سنیا نہیں او کہن ڈیا واں۔ بولن تے مجبور نہ کر۔ واہ واہ۔ اک غزل ہور۔ اک غزل۔ جی۔ آہا ہا ہا۔ واہ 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 واہ۔ کچھ اشعار بغیر مطلب توں کہ ساقی دے میخانے وچ۔ آہا۔ ساقی دے میخانے وچ، ہاں۔ میں وی ہیگا، میں ای نہیں۔ اچھا، واہ واہ واہ۔ ساقی دے میخانے وچ میں وی ہیگا۔ میں وی ہیگا۔ میں ای نہیں۔ میں ای نہیں۔ جینا واں تے شکر منا۔ جینا واں تے شکر منا، نہیں تے جینا تے ای نہیں۔ اوئے ہوئے ہوئے، جینا واں تے جینا واں تے شکر منا، نہیں تے جینا تے ای نہیں۔ ارے واہ، ارے واہ۔ جے چھڈن تے آ جاواں، جے چھڈن تے آ جاواں، توں تے کوئی شے ای نہیں۔ ارے واہ۔ جے چھڈن تے آ جاواں، توں تے کوئی شے تے کوئی شے ای نہیں۔ آہا۔ اور ایہہ مطلب جے ہوون دا۔ اچھا، ایہہ مطلب جے ہوون دا۔ ایہہ مطلب جے ہوون دا، ہاں۔ ہونا کدھرے ہے ای نہیں۔ آئے ہائے، ہائے ہائے ہائے۔ ایہہ مطلب جے ہوون دا، ہونا کدھرے ہے ای نہیں۔ ہائے ہائے ہائے۔ اور ٹیس دی اپنی موسیقی اے۔ ٹیس دی اپنی موسیقی اے۔ ایہدے ورگی لے ای نہیں۔ ارے، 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 واہ، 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 واہ۔ ساقی دے میخانے وچ، ہاں۔ میں وی ہیگا، میں ہی نہیں۔ میں ہی نہیں۔ ہائے، ارے نصیر صاحب، ظالم لوگ ہو یار۔ ہائے، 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 ہائے۔ بہت مہربانی۔ آہا ہا ہا۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ 04299232168، سجن متر پیارے۔ جناب نصیر صاحب کولوں موسیقی بارے، شاعری بارے، مضمون بارے، کہانی بارے کچھ وی پچھنا چاہ رہے تے ضرور آ سکدے ہو، لیکن استاد آئے نیں، وڈے لوک آئے نیں، تے میں چاہواں گا جیہڑے دوست کچھ پچھنا چاہندے نیں، کوئی سوالات نیں، کوئی الجھن ہے ایہو جیہے معاملات وچ، تے اوہ ضرور آؤ، آ کے پچھو مینوں وی، تاکہ سکھن دا موقع ملے۔ میرے ورگا نکما بندہ وی نا ایویں واہ تواہیاں ماری جاندا ہے۔ تے 04299232168، یعنی 04299232168 تے سجن پیارے کی پچھنا چاہ رہے نیں نصیر صاحب کولوں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پنجابی صاحب، بہت خوب، ماشاءاللہ، بڑے اچھے تے پیارے تے مٹھے تے سچے شاعر۔ ہاں ہاں۔ نصیر صاحب نوں سن رہے ہاں۔ ہاں ہاں۔ بہت مزہ آ رہیا، بہت مزہ آ رہیا، بڑی خوبصورت شاعری ہے۔ واہ واہ، مرشد۔ اللہ تعالیٰ زور قلم اور انہاں نوں زیادہ کرے۔ واہ واہ واہ۔ جی، بڑی محبت جناب، بہت شکریہ۔ تے اک دو گلاں ذرا تھوڑیاں جیہیاں پچھنا چاہنا۔ جی سر، بابا جی، تہاڈا انتظار رہندا، تسی تاں چبھی ماری ہوندی ہے۔ بس وج جاندیاں نیں۔ اچھا۔ اک تے نصیر صاحب نے فرمایا جے ہر اوہ لفظ، غزل ہووے، ہائیکو ہووے، رباعی ہووے، جیہڑی باہروں آوے، اوہ اپنے معنی بدل لیندی ہے، جس وسیب چ آوے، ہاں۔ جس ملک چ آوے، جس دھرتی تے آوے، جس مٹی تے آوے۔ لیکن ایہہ اگر اک لفظ ہٹا تا جاوے رباعی دا، تے میرا خیال باقی ساری چیز بالکل صحیح ہے۔ ٹھیک ہے۔ کیونکہ رباعی جیہڑی ہے، ہاں ہاں۔ اوہ اگر 1898 دے وچ، ہاں ہاں۔ عابدین مرسی مصر چ بہہ کے لکھدا ہے، ہاں ہاں۔ یا سبعہ معلقہ چ عمرو بن ہشام، جیہنوں ابو جہل کہندے آں، اوہ لکھدا ہے، اوہ لکھدا ہے۔ ہاں۔ یا اج دا شاعر لکھدا ہے۔ ہاں ہاں۔ یا ہندوستان چ بہہ کے لکھدا ہے یا جوش لکھدا ہے۔ ہاں ہاں۔ تے انہاں ساریاں رباعیات نوں ذرا غور نال ویکھو، فکر نال ویکھو، تہانوں اوہدے چ معنوی لحاظ نال وی، بحر تاں ٹھیک ہے، لا حول ولا قوۃ الا باللہ، ہاں ہاں۔ تے اوہ چلا گیا سی۔ ہاں ہاں۔ میں بحر دی گل نہیں کردا، بحر سب جگہ تے کوئی استعمال ہوئی۔ ہاں ہاں۔ ایہو ہی لا حول ولا قوۃ۔ ہاں ہاں۔ لیکن معنوی لحاظ نال وی رباعی نے کسے نے اپنی شکل چینج نہیں کیتی۔ ٹھیک ہے۔ کسے علاقے دا اثر، کسے مٹی دا اثر، کسے وسیب دا اثر، ہاں۔ کسے سوچ دا، کسے فکر دا۔ ہاں۔ یعنی 1898 توں عابدین مرسی توں لے کے، ہاں۔ اودوں پہلے 1600 سال پہلے چلے جاؤ، ہاں۔ سبعہ معلقہ لے لو، عمرو بن ہشام دی، ہاں۔ اوہدی دو رباعیاں نیں بھئی، ہاں، ہاں، ہاں۔ عربی زبان چ۔ ہاں، ہاں۔ اس توں علاوہ تسی جوش نوں لے لو۔ ہاں، ہاں۔ پنجابی دا خیر مینوں اینا نہیں مطالعہ، میں ایویں بابا دور کے دعویٰ کراں۔ لیکن پنجابی دی بارے جو کچھ میں دیکھیا، جنا کچھ دیکھیا ہے، ہاں، ہاں۔ کہ اوہ تقریباً شیپ چینج ہوندی کتے نظر نہیں آئی۔ ٹھیک ہے۔ تے دوسرا جناب نے فرمایا سی کہ تنقیدی لحاظ نال پنجابی زبان تے کی کم ہو رہیا ہے۔ ہاں۔ تے مینوں ذرا پہلے اک ناں دس دیو پنجابی اردو دے نقاد دا کسے دا، کیونکہ مینوں ڈاکٹر وزیر آغا دا اک بڑا خوبصورت جیہا مصرع یاد ہے، ہاں۔ کہ نقاد اوہ ہوندا ہے جیہڑا خود انڈا نہ دیوے، ہاں۔ ہاں، ہاں۔ لیکن انڈے تے تنقید کرے۔ ہاں، ہاں۔ انڈے تے تنقید کرے، آنڈا نہ دیوے۔ مرغی نوں تے آنڈا دے گی۔ ٹھیک ہے۔ تنقید کرنا کسے ہور دا کم ہے، ہاں، ہاں۔ نقاد ہور کہلاندا ہے۔ ہاں، ہاں۔ اسی ایتھے جیہڑی اپنی ادبی محفلاں ویکھنے آں، ہاں، ہاں۔ پہلے اک غزل سناندا ہے، فیر اوہ دوسری غزل، ہاں۔ شروع کر دیندا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ مینوں کوئی ایسا نقاد وزیر آغا ورگا یا سلیم احمد ورگا کوئی نقاد تے دسو پنجابی دا۔ جی بالکل، تہاڈا جواب دیندے نیں۔ ریاض صاحب، بہت محبت، تسی بہت سوہنے سوال کیتے، بہت مہربانی، شکریہ سر۔ اللہ حافظ، اللہ حافظ۔ اچھا ریاض صاحب، ساڈے بڑے پیارے جیہے نگھے جیہے ساڈے، چپ کر کے سندے رہندے نیں، دانشور بندے نیں۔ جی۔ اک تے نقاد، اوہ کہہ رہے نیں کہ پنجابی ادب دے وچ نقاد کیہڑا اگھڑواں جیہدا اسی ویکھ سکیے، کیونکہ میرا وی پڑھان نال تعلق ہے، پڑھن نال وی ہے۔ تے جدوں اسی کہنے کہ تنقیدی جائزہ، جی۔ بی ایس آنر دے وچ ہن شروع ہویا، بی اے دے وچ، ایم فل دے وچ اسی تنقیدی جائزے لینے آں۔ جی، جی۔ اسی کیہنوں فالو کریے؟ اسی اپنے طور تے تاں سب کچھ کڈھدے رہنے آں نا۔ اصل دے وچ تنقید دے پہلی جیہڑی سطح ہے، اوہدے تے اوہ تنقید دے اپنے اصول ہوندے نیں، اپنے قاعدے ہوندے نیں۔ ٹھیک ہے۔ مثلاً جس طرح اسی کسے شاعر دی تنقید کرنی ہے، اسی پہلے اوہدا میٹر سسٹم دیکھاں گے، عروض ویکھاں گے، اوہدے ایہو جہی چیزاں ویکھاں گے، اوہدا اسلوب تلاش کرن دی کوشش کراں گے۔ ہاں۔ ایہہ ساری جیہڑی، میں کہنا مشینی جیہڑی تنقید ہے، ہاں ہاں۔ اوہ تے ہمیشہ توں ہوندی آ رہی ہے۔ لیکن ایہناں نے اک اہم سوال کیتا ہے کہ ڈاکٹر وزیر آغا ورگا کوئی جیہڑا اوہ نقاد نہیں ہیگا، ہاں ہاں۔ یا کوئی جیہڑے ہور اس ٹائم شمس الرحمن فاروقی دا بڑا ناں ہے، ہاں۔ اوہناں ورگا۔ لیکن اوہ اک تے بنیادی جیہڑی اصل دے وچ گل ہے نا کہ پنجابی ادب دا جدوں اسی ناں لینے آں تے فیر اسی پورے پنجابی ادب دا ناں لینے آں۔ ہاں ہاں۔ اوہدے وچ بہت سارے، اگر اسی اس طرح دیکھیے تے بہت سارے نام موجود نیں۔ ٹھیک ہے۔ ایہہ ٹھیک ہے کہ ساڈے ادھرلے پاسے شاہ مکھی دے وچ تنقید تے بہت زیادہ کم نہیں ہویا، ہاں ہاں۔ اور بہت ساریاں تنقید دیاں جیہڑیاں کتاباں پنجابی چ لکھیاں گئیاں نیں، اوہ اردو دی کتاباں دا چربہ ہی ہے۔ سو ایہہ جیہڑا میدان ہے، ایہہ بہت، ایہدے چ کم کرن دی لوڑ ہے۔ ہاں۔ اور تنقید دے میدان چ ہمیشہ توں کم کرن دی لوڑ رہندی ہے۔ ٹھیک ہے۔ دوسرے، جیہڑی ایہناں نے گل کیتی رباعی والی، میں عرض کیتی سی کہ ضروری نہیں ہوندا کہ جیہڑی صنف تسی باہروں لیاندے ہو، اوہ اوسے معنیاں وچ یا لفظ وی اوسے معنیاں چ استعمال کر لیا جاوے۔ ایہدا ایہہ مطلب نہیں ہے کہ اوہ لفظ اس معنی چ استعمال نہیں ہوندا، ٹھیک ہے۔ بلکہ اک پاسیبلٹی ایہہ وی موجود ہے۔ ہاں۔ اور ساڈے کول جیہڑی رباعی دی جیہڑی روایت ہے نا، اوہ اصل چ عمر خیام توں ٹری۔ ٹھیک ہے۔ اسی اوہ جیہڑی رباعی عمر خیام توں ادھر آئی اور فیر اوہی اوزان دے وچ اتھے بہت ساریاں کتاباں، مینوں اس ٹائم صدیق تاثیر صاحب دی کتاب یاد آ رہی ہے، جیہڑی اوہناں اوزان دے وچ انعام یافتہ کتاب ہے اور اوہناں نے وی تمام مسائل، ضروری نہیں جیہدے تے تسی بڑا وڈا مضمون وی لکھیا سی، تنقیدی مضمون۔ جی، اوہ اک ہور مسئلہ ہے، اوہناں نال جیہڑے میرے ذہنی اختلافات، فکری اختلافات، اپنی جگہ تے، لیکن جس بندے دا کم جو ہووے، اوہنوں اوہدا آدر مان دینا چاہیدا۔ میرا تے ایہہ نظریہ ہے۔ سو اوہناں نے ایہہ کم کیتا، اوہ اوہناں دی رباعیاں دی اک کتاب میری نظر چوں گزری، جیہڑی آدم جی ایوارڈ یافتہ ہے۔ ہاں ہاں۔ سو بہت سارے لوکاں نے اتھے، ایہہ اک فطری جیہی گل ہوندی ہے، ایہہ کوئی ضروری نہیں ہوندا کہ میں اج جیہڑی فارسی وچ وی رباعی لکھی جا رہی ہے، اوہ رباعی نہیں جیہڑی عمر خیام لکھ کے دے گئے سن۔ ٹھیک ہے۔ اج وی شاعراں نوں، ہن نہ ہی اوہ غزل لکھی جا رہی ہے۔ اج وی اج دے جیہڑے مسائل نیں، جیہڑا اس ٹائم وسیب دے وچوں جیہڑا اسی دکھ ہنڈا رہے ہاں، جیہڑی اسی خوشی ہنڈا رہے ہاں، جیہڑے ساڈے مسائل نیں، اوہ ہر صنف دے وچ آن گے تاں اوہ صنف بچے گی، ورنہ اوہ نہیں۔ اج جیہڑیاں بولیاں رائے ناصر صاحب لکھ رہے نیں، اوہ اج دے مسئلے نیں۔ ٹھیک ہے۔ اوہ بولیاں نہیں ہیں جیہڑیاں کہ اج توں 200 سال یا جیہڑے بہت پرانے صدیاں توں لگیاں آ رہیاں نیں۔ اودوں مسائل ہور سن، اج مسائل ہور نیں۔ صنف رہندی ہی اوہ باقی ہے، بلکہ چیز، ادب دی کوئی وی شاخ ہووے، اوہی باقی رہندی ہے جیہڑی اپنے دور دے تقاضے پورے کر سکدی ہووے۔ ایہہ وی اسی کہہ سکنے ہاں کہ دور دے تقاضے تے پورے اتھے ہو سکدے نیں، کیونکہ پنجابی نوں اس طرح اتھے آدر مان نہیں دتا گیا۔ اکثریتی زبان سی، وڈی زبان سی، جو ایہدا مان مرتبہ بندا سی، سرکار دربارے کدھرے ایہنوں وچاری نوں کوئی تھاں نہیں دتی گئی۔ جدوں روٹی روزی دے نال کوئی گل نہیں جڑے گی، نہ تے اوتھے اوہدا جی، بالکل ایسا ہی۔ تنقید نگار پیدا ہوئے گا، نہ اوہدا لکھاری پیدا ہوئے گا۔ ایہہ تے بڑی وڈی طاقت ہے کہ اج وی ساڈے کول اتھے پنجاب وچ بہت وڈے کہانی کار نیں، بہت وڈے ناول نگار نیں، بہت وڈے شاعر نیں۔ اوہ اپنی مدد آپ اور محبت دے تحت نیں، اپنی زمین، اپنی مٹی، اپنی زبان دے نال محبت دے تحت۔ تے میں سمجھنا ہے کہ پوری دنیا چ جتھے وی ہے، اوتھے اوتھے پنجابی نوں اک مان مرتبہ سرکار دربارے ملدا ہے اور اوتھے اوہناں دا روٹی روزی وی جڑی ہے۔ جی بالکل۔ میں سمجھنا کہ تنقید دا کم وی تنقید دا کم وی بہت وڈا ہو رہیا ہے، بہت اچی سطح دا ہو رہیا ہے۔ اوہدے سامنے ایہہ جیہڑے ناں گنے نیں، ایہہ کچھ وی نہیں۔ اردو تے جو ہو رہی ہے، ایہہ بہت پچھے رہ جاندے نیں۔ اچھا، اتھے جدوں تیکر اوہ مان مرتبہ نہیں ملے گا تے اوہدے چ فیر اوہ اس طرح دے لوک وی پیدا نہیں ہون گے۔ میں سمجھنا کہ ہن جنے وی کہانی کار نیں، شاعر نیں، ادیب دانشور پنجابی چ ہے نیں، بہت وڈے لوک نیں۔ ایہناں دی کمٹمنٹ ہے اپنی زبان نال، اپنی محبت، اپنی مٹی دے نال، سو کم کر رہے نیں۔ ادب بارے تے کی پچھنا چاہ رہے نیں تے اوہ سانوں آ کے کال کر سکدے نیں۔ السلام علیکم۔ کی حال چال ہے؟ جی، بسم اللہ جی۔ اصغر بھلوان گل کر رہیا۔ او بسم اللہ، بسم اللہ بھلوان جی، ٹھیک ہو؟ ہاں جی۔ خیر تہاڈے دم دی، میں کہیا ٹھیک ٹھاک ہو؟ سب اچھے دی آواز ہے سر، سب اچھے دی آواز ہے۔ خیر تہاڈے دم دی، تے سناؤ اپنا، کس طرح لگ رہیا ہے نصیر صاحب دے شعر اور نظماں، غزلاں؟ بڑی اچھی شاعری ایہناں دی، بہت دل نوں کھوہ لین والی شاعری ہے۔ ہاں، ہاں، ہاں۔ بڑا اچھا پروگرام ہے، کدی کوئی نہ کوئی پراہنا لے کے آ جاندے جے۔ آہو، آہو۔ بڑا زبردست کم کردے جے۔ خیر ہووے، خیر تہاڈے دم دی۔ تے کوئی نہ کوئی جیہڑا نواں پکھ، کوئی نواں پہلو چھیڑنا، آ جانا، مہمان نے آنا۔ ہاں، ہاں۔ نصیر صاحب بہت اچھے شاعر نیں۔ اور پنجابی دے وچ جیہنوں کوئی پچھدا ای نہیں۔ ہاں، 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 ہاں۔ یا جیہدا کسے سرکار دربارے ناں ای نہیں۔ ہاں، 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 ہاں۔ اوہنوں لے کے ٹرنا وڈی گل۔ جی بالکل، ایسے طرح ای، ایسے طرح ای، ایسے طرح ای۔ تے بھلوان جی، تسیں آندے او، رونقاں لاندے او، محبت تہاڈی، پیار تہاڈا۔ تے شہزاد عصمت نوں تے اپنا میجر صاحب نوں۔ جی بسم اللہ۔ جی بسم اللہ۔ تے امجد پرویز۔ امجد صاحب۔ خوشی محمد صاحب۔ خوشی صاحب، امجد پرویز صاحب اور میجر صاحب تہانوں سلام کہہ رہے نیں، اوہناں دے میسج آ گئے نیں۔ ہاں جی۔ تہانوں جی آیاں نوں کہہ رہے نیں۔ ہاں، تے اپنا کلوندر سنگھ باجوہ نہیں اج کل آ رہے نال۔ باجوہ صاحب سن رہے نیں، اوہناں دا سنیہا آیا کہ میں سن رہیا تے اوہ کہندے نیں کہ بھلوان جی اگر کال کرن گے تے اوہناں توں فوراً بعد میں آ جاواں گا۔ اچھا جی۔ ہاں۔ لو جی۔ ہاں۔ آپ نہید۔ نہید پتہ نہیں کتھے گواچی اے۔ اوہ اسلام آباد اے۔ اچھا، ویکھ لوو، پتہ تہانوں اے، گواچی میرے کولوں اے۔ ہاں جی۔ واہ، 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 واہ۔ نگہت سعید نوں ساڈے نال۔ جی، نگہت جی، نگہت جی، بہت محبت، نگہت جی سن رہے نیں۔ خیر تہاڈے دم دی، خیر تہاڈے دم دی، رب راکھا جی۔ لو جی، ساڈے نال سن بھلوان جی، اک کال لینے آں اسیں تے اس توں بعد سناں گے اسیں اک رنگ، اور فیر بہت سوہنیاں، روشنی والیاں، رنگ برنگیاں جناب نصیر احمد صاحب کولوں گلاں سن رہے آں اسیں۔ اور میں چاہواں گا جنے وی دوست کوئی پچھنا چاہ رہے۔ السلام علیکم جی۔ ہیلو۔ جی، السلام علیکم۔ السلام علیکم، عابد حسین بول رہا ہوں جناب۔ مینوں اج 3 مہینے ہو گئے لگاتار کال کردے جناب۔ اوئے ہوئے ہوئے، چلو اج مل گئی۔ عابد حسین، کتھوں گل کر رہے او؟ تے میں تے راتیں ڈیوٹی ہوندی تے میں تے راتیں ساری رات پروگرام سندا رہنا۔ تے میری تہاڈے نال کال ای نہیں ہو رہی، میں کی چکر کی پتہ نہیں کی، میں ہن اج کیہا میں لازمی کال جی، بسم اللہ، بسم اللہ جی، تہاڈی کال مل گئی اے، خوش رہو۔ کی کہنا چاہندے او، کی دسنا چاہندے او میرے پیاریو؟ ہیلو۔ جی، میں کیہا کی کہنا چاہ رہے او، دسو۔ میں تے کہنا چاہندا، مین صاحب نوں اک ٹائی لے کے دے دیو جی، مین صاحب بڑے خوش ہو کے ٹائی پہن لیا کرن۔ چلو ٹھیک اے جناب، لے دیاں گے۔ بہت مہربانی، شکریہ جی، اللہ حافظ، اللہ حافظ۔ ساڈی بزم وچ، ساڈے ایف ایم تے، ساڈے ویہڑے وچ رونق لائی ہوئی اے جناب عالی، محترم نصیر احمد صاحب نے، اور سارے پیاریاں واسطے سوہنا جیہا رنگ۔ کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال، تہاڈیاں محبتاں اور پیار میرے نال اے۔ نگہت سعید جی، تہانوں بہت پسند آیا گانا، بہت مہربانی۔ جناب خالد بٹ صاحب کتے مصروف سن اور ہن ای ویہلے ہوئے نیں۔ اوہناں دے ماسی جی فوت ہو گئے، رب سوہنا اوہناں نوں بہشتاں وچ تھاں دیوے اور بٹ صاحب نوں صبر عطا کرے، اوہناں دے جیہڑے لگدے لانے نیں اوہناں نوں صبر دیوے۔ اچھا نصیر صاحب۔ جناب۔ شاعر، ساڈے کول بہت سارے شاعر نیں جیہڑے ہاس رس لکھدے نیں۔ جی ہاں۔ اور ہاس رس لکھنا بہت اوکھا ہوندا اے۔ جی۔ کیونکہ کسے وی اک شے دی، اک مسئلے دی، اک دکھ دی نشاندہی کرنا۔ جی بالکل۔ کدی کدی اسیں ایہہ وی کر جاندے کہ ہاس رس دے وچ یا سنجیدہ شاعری وچ کجھ طبقات جیہڑے نیں اوہناں دی دل آزاری وی ہو جاندی اے۔ جی بالکل، اس طرح ہوندا اے۔ اور کدی کدی انج اسیں کرنے کہ ہاس رس وچ اسیں اوہدا مزہ تے لے لینے آں، لیکن اوہ اصل اوہدا جیہڑا دکھ اے جتھوں پھٹ رہیا ہوندا اے، یا اوس ہاس رس وچ جس بندے نوں تکلیف ہو رہی اے، جی، اوہدے دکھ دا اظہار وی سانوں کرنا چاہیدا اے۔ بالکل اس طرح ہوندا اے۔ اک کسے دانشور نے کہیا کہ جے کوئی بندہ کیلے توں تلک کے جی، کیلے دے چھلکے توں تلک کے ڈگ پوے، ہاں ہاں، تے باقی کیوں ہس پیندے نیں؟ تے اوہناں نے جواب دتا، اوہنے کہیا اس واسطے کہ اوہ آپ نہیں ڈگیا ہوندا۔ تے اس لئی اوہدی تکلیف، اوہدا جیہڑا دکھ اے، جیہڑا ڈگیا ہوندا اے، ہاں، اوہنوں، اصل چ اوہنوں ای پینٹ کرنا مزاح اے۔ ہاں، ہاں، میں سمجھنا اوہدے چ جیہڑا اوہ پہلو اے، جیہڑا چبھن دا، جیہڑا طنز دا پہلو اے، ہاں، اوہ اگر نہ موجود ہووے تے مزاح بالکل ای پھکڑ پن بن جاندا اے۔ اور ایسا مزاح جیہڑا بالکل پھکڑ پن ہووے، اوہ لکھنا آسان ہوندا اے نسبتاً۔ ٹھیک اے۔ جیہنوں جیہڑا مزاح دیاں تمام ضرورتاں پوریاں کر دے جیہڑی گل، ہاں، ہاں، اوہ ایہی اے کہ اوہدے چوں چبھن، اوہ جیہڑی اے نا، اوہ چنڑک ضرور موجود ہووے، جیہڑی کہ اوہ قاری نوں یا سامع نوں سوچن تے مجبور کر دیوے۔ ٹھیک اے۔ نال مطلب اوس مزے دے نال نال اک نشاندہی، اک پورا اک نشان ہووے کہ یار ایدھروں ایہہ معاملہ تے اگر ایتھوں ہاس رس وی اے، جی بالکل، تے اصل ایہدا دکھ ایتھے وی موجود اے۔ بے شک اس طرح اے۔ ٹھیک اے نا؟ اک چوری اگر چوری چور کر رہیا اے، ٹھیک اے، اوہ تے کر رہیا اے، لیکن اوس چوری دے پچھے جیہڑا دکھ اے، اوہ چوری کیوں کر رہیا اے؟ جی ہاں، اوہ تے ایسے طرح ہی ہے۔ ہاں۔ اوہ مطلب کہ ایہہ تے اک سنجیدہ گل ہے نا کہ ایہہ وی سنجیدگی ہے کہ اک کسے بندے نوں اوہ کسے چیز توں محروم کر رہیا، چوری کر رہیا۔ اور ایہہ وی اک دکھ ہے کہ اوہ ایہہ کم کیوں کر رہیا۔ کیوں کر رہیا؟ اور اوہ کیوں اس سطح تے آ گیا۔ ایہہ تے مزاح دا پہلو میں نہیں سمجھدا ہے۔ البتہ بہت سارے ایسے، مثلاً جس طرح لوک مہنگائی دی گل کردے نیں، جس طرح لوک اب بہت ذرا مزاح، جیہنوں کجھ وی نہ آوے، اوہ کہندے نیں جی ازدواجیات تے، میاں بیوی دے تعلقات تے بہت سارے مزاح موجود نیں، ہاں، ہاں۔ اوہ بہت ساریاں چیزاں موجود نیں۔ ہاں، ہاں۔ لیکن تسی دیکھو کہ اوہدے وچ وی میں دیکھیا کہ کجھ لوک عالمی مسائل ڈسکس کر رہے نیں۔ ٹھیک ہے۔ اور اوہ بہت کامیاب مزاح ہے۔ اور لوکی دھیان نال سن لیندے نیں۔ اوہ لوک جنہاں دا ادب نال تعلق نہیں، جیہڑے اس طرح سنجیدہ ادب ول دھیان نہیں دیندے، ہاں، ہاں۔ اوہ وی مزاح نگار نوں سن کے اوہدی گل وی من لیندے نیں، اوہنوں قبول وی کر لیندے نیں، ہاں۔ اور اوہنوں داد وی دے دیندے نیں۔ ٹھیک ہے۔ اصل گل ایہہ وے کہ جس تن لاگے سوئی جانے، ٹھیک ہے نا؟ جی۔ اچھا، ہن ایہہ وی ہے کہ غزل جے ہتھ کرناں دا پھڑے تے رات لنگھے گی۔ میں پیش کر دینا۔ ہاں، نال ایم آر مرزا صاحب سن رہے نیں سانوں۔ اچھا، اچھا۔ اور رب کرے اوہ سندے ہون، کیونکہ اوہ جدوں فون کردے ہوندے نیں نا، فیر سندے گھٹ نیں تے اوہ فیر فون کردے نیں۔ بہرحال، اچھے، ساڈے بڑے پیارے سجن نیں ایم آر مرزا صاحب۔ ایہناں دی محبت۔ ہاں۔ ساڈے بڑے پرانے ساتھی نیں، ساڈی سنگت دے وی جی، بالکل، بالکل، بہت ساڈے قریبی، پرانے، سوہنے سجن نیں۔ اچھے آرٹسٹ نیں۔ جی۔ میں دو شعر اور اوہدے بعد جیہڑی تسی غزل دا حکم کیتا ہے۔ ارسلان صاحب اور جناب خوشی محمد صاحب، چوہدری اسلم صاحب، امجد پرویز صاحب، خالد بٹ صاحب، تمام پیارے نگھے سجن، نگہت سعید جی، غزل جے ہتھ کرناں دا پھڑے تے رات لنگھے گی۔ جی۔ غزل جے ہتھ کرناں دا پھڑے تے رات لنگھے گی۔ نہیں تے فیر بستر دے رڑے تے رات لنگھے گی۔ آہا، آہا۔ غزل جے ہتھ کرناں دا پھڑے تے رات لنگھے گی۔ نہیں تے فیر بستر دے رڑے تے رات لنگھے گی۔ توں اکھاں وچ رنگاں دے چناں نوں سانبھ کے رکھیں۔ توں اکھاں وچ رنگاں دے چناں نوں سانبھ کے رکھیں۔ توں اکھاں وچ رنگاں دے چناں نوں سانبھ کے رکھیں۔ آہا۔ اساڈی وی کدی کچے گھڑے تے رات لنگھے گی۔ ارے واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ آہا۔ اساڈی وی کدی کچے گھڑے تے رات لنگھے گی۔ اور اماوس ماریو، میں آخری جگنو تہاڈا ساں۔ اماوس ماریو۔ اماوس ماریو، میں آخری جگنو تہاڈا ساں۔ آہا۔ کسے دیوے دی لو ہن جے لڑے تے رات لنگھے گی۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ کسے دیوے دی لو ہن جے لڑے تے رات لنگھے گی۔ آہا۔ اور کیویں کھڑکی چوں دن چڑھدا اے آ جیہو وکھاون لئی۔ ارے واہ، واہ، واہ۔ کیویں کھڑکی چوں دن چڑھدا اے۔ کیویں کھڑکی چوں دن چڑھدا اے آ جیہو وکھاون لئی۔ آہا۔ میری تے چن دی اکو تھڑے تے رات لنگھے گی۔ آہا۔ اور میں یاداں گنھ کے رکھیاں تے نیں ویلے دے چاک اتے۔ اچھا، اچھا۔ میں یاداں گنھ کے رکھیاں تے نیں ویلے دے چاک اتے۔ آہا۔ حیاتی جے کوئی سورج گھڑے تے رات لنگھے گی۔ حیاتی جے کوئی سورج گھڑے تے رات لنگھے گی۔ واہ واہ۔ نہیں تے فیر بستر دے رڑے تے رات لنگھے گی۔ واہ۔ اچھا نصیر صاحب، آزاد غزل، سوری، آزاد نظم جیہڑی ہے، غزل تے وچاری ہے ہی پابند ہے نا، جکڑی ہوئی ہے سارے۔ اک آزاد غزل دا وی تجربہ جیہڑا ہے، اوہ ہویا ہے۔ ہویا ہے، اچھا، ہاں، ہاں، ہاں۔ اچھا، ایہدے بارے تہاڈا کی خیال ہے؟ پوری دنیا دے وچ ایہنوں بڑا مانیا جا رہیا ہے، بڑا۔ میں سمجھنا واں کہ اگر ساڈے کسے وی علاقے دے، کسے وی زبان دے فوک دے وچ اگر گنجائش ہے، تے اس زبان دے اس صنف دے وچ کوئی حرج نہیں ہے۔ آزاد نظم جیہڑی ہے، اوہ ساڈے فوک دے وچ شامل ہے۔ معاملہ نثری نظم دا ہے۔ ٹھیک ہے۔ آزاد نظم تے ساڈے فوک چ وی شامل ہے اور بہت سارے اوہدے جیہڑے نیں اوہ رنگ وی شامل نیں ساڈے کول۔ تے آزاد نظم، میں تے آزاد نظم دے حق چ ہاں، بہت ساریاں نظماں لکھیاں میں۔ اچھا، اسی سننا چاہواں گے تہاڈے کولوں کوئی نظم، تاکہ مینوں تسلی ہووے۔ میں بڑا ڈردا رہنا تہاڈے کولوں۔ سورج دا کارٹون، اک میری ارے واہ، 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 بہت خوبصورت تہاڈا ایہہ جیہڑی نظم ہے نا، سورج دا کارٹون۔ جی، کجھ سال پہلے میں نویں سال دے موضوع تے نظم لکھی سی۔ ہاں، ہاں۔ سرنامہ سی ایہدا سورج دا کارٹون۔ جی۔ کہ میرے بچے نے اپنے ریشمی ہتھاں دے نال اج ڈرائنگ دی کاپی دے چٹے دن جیہے ورقے تے اک سورج بنایا اے۔ واہ واہ، واہ واہ واہ۔ میرے بچے نے اپنے ریشمی ہتھاں دے نال اج ڈرائنگ دی کاپی دے چٹے دن جیہے ورقے تے اک سورج بنایا اے۔ کئی تھاواں توں ٹیڑھا میڑھا نالے پھسیا سورج۔ دوالے کجھ کھندوئیاں کرناں وانگوں وی کھبوئیاں سو۔ آہا۔ دوالے کجھ کھندوئیاں کرناں وانگوں وی کھبوئیاں سو۔ بڑے ای شوق نال اوہ اپنا ایہہ شاہکار مینوں وی وکھاندا اے۔ چمک اکھاں دی دسدی اے جیویں کل امبراں چوں ایسے سورج نے نکلنا اے۔ اچھا، واہ واہ، واہ واہ۔ بڑے ای شوق نال اوہ اپنا ایہہ شاہکار مینوں وی وکھاندا اے۔ چمک اکھاں دی دسدی اے جیویں کل امبراں چوں ایسے سورج نے نکلنا اے۔ مگر اوہ مینوں پچھدا اے کہ ایہہ سورج اے تے اس وچ کیہڑا رنگ بھرنا اے؟ ایہہ سورج اے تے اس وچ کیہڑا رنگ؟ کیہڑا رنگ بھرنا اے؟ میں اس دے سامنے کھلرے ہوئے کجھ رنگ ویہنا ہاں، نظر اک لال گوڑھے رنگ اتے جم جاندی اے۔ آہا۔ مگر دل آکھدا اے ایہنوں رتا رنگ نہ دساں۔ ارے۔ مگر دل آکھدا اے ایہنوں رتا رنگ نہ دساں، کتے میں رنگ دساں لال کھڑدے جذبیاں ورگا۔ ہاں۔ تے ایہہ سڑکاں تے ڈلھے خون وچ انگلاں ڈبو بیٹھے۔ ہائے، ہائے، ہائے۔ کسے خنجر تے لگے خون دی لالی نہ لے آوے۔ ہائے۔ اجیہے لال توں چنگا اے کوئی رنگ نہ دساں، اتے کل امبراں وچوں نکلدا اے تے ایہہ بے رنگ سورج ہی نکل آوے۔ واہ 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 واہ۔ واہ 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 واہ، واہ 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 واہ، بہت خوب۔ سجن پیارے، کوئی فون کرنا چاہ رہے اور پچھنا چاہ رہے نیں جناب نصیر صاحب کولوں کوئی گل، کوئی بات۔ السلام علیکم۔ ہیلو جی۔ ہیلو۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہائے، بڑی لمی عمر ہے تے دو شخصیات واسطے دو لفظ ورتے جاندے نیں، دو محاورے ورتے جاندے نیں، دو عام جیہیاں گلاں نیں۔ میرا دل تے کردا ہے میں تہانوں کہہ دیاں، پر ڈر لگدا ہے۔ جو دل کردا کہہ دیو، میں کیہڑی شہر چ آں؟ تے تسی جے شہر چ ہوندے میرے، تسی ڈانگ مارنی سی۔ جی۔ اسلام آباد توں گل کر رہی ہاں۔ جی، بسم اللہ جی آیاں نوں۔ تے میں کہیا بئی ساریاں نوں بسم اللہ کہندے نیں، میری واری پتا نہیں کی ہوندا۔ تہاڈے واری اصل وچ نا بہت سارے بسم اللہ بھل جاندی۔ ہور بہت سارے لفظ آلے دوالے گھم رہے ہوندے نیں، فیر مینوں اوہناں دی چون بڑی مشکل ہو جاندی ہے۔ ہاں جی۔ اور مینوں اج پتا لگیا ہنیرے چ تیر چلانا کیہنوں کہندے نیں۔ کی کیہنوں کہندے نیں؟ ہنیرے چ تیر چلانا کیہنوں کہندے؟ کیہنوں کہندے نیں؟ اج ساڈے کول آئے نیں نصیر احمد صاحب۔ ساڈے تنقید دے وچ بہت وڈا ناں، شاعری وچ بہت وڈا ناں ایہناں دا۔ اور کوئی پتا نہیں کی چل رہیا، کی نہیں۔ اگر ہن ایہہ تہانوں کوئی نظم یا غزل سنا دین تے تسی سن سکو گے نا؟ نہیں، نہیں، میں کس طرح سن سکاں گی، دسو ذرا مینوں۔ میں کجھ نہیں سن رہی، میں تے بس تہانوں دسیا نا کہ ہنیرے چ تیر چلایا اور بڑی دیر تے، گھنٹے توں لگی ہوئی ہاں کال کرن۔ او مائی گاڈ۔ تے ہور باقی معاملہ ٹھیک نیں؟ بس اللہ دا شکر ہے، بالکل۔ اچھا جی۔ میری آواز صحیح آ رہی ہے؟ بہت بالکل صاف آ رہی ہے۔ جی نوں کچھ ہوندا ہے، میں کی کراں؟ ایہدا علاج تے کوئی ڈاکٹر ہی دس سکدا ہے۔ اوہ آن نا ڈاکٹر صاحب۔ ہیں؟ محمود قریشی صاحب۔ آہو۔ نہیں، نہیں، اوہ اصل ایہدا نہیں دس سکدے۔ اوہ کل میں اوہناں نال گل کیتی سی۔ جیہڑا جی نا جی ہوندی ہے۔ نہیں، نہیں، اوہ وی کوئی چکر نہیں ہیگا۔ اوہدے بارے وی تسی سن نہیں پا رہے، نہیں تے میں نصیر صاحب کولوں پچھنا سی، اوہ کہندے نیں ایس شعر دا کوئی مطلب نہیں ہیگا۔ نہیں، نہیں، اوہ اپنے جیہڑے ہیگے نیں سرپراز۔ آہو، اوہو ہی میں کہہ رہیا، جھلیا جی نوں جی ہوندی اے، ہور محبت کی ہوندی اے۔ اوہ کہندے نیں ایہدے وچ کوئی اوہ نہیں، ایہدے تے بڑی گل ہو سکدی اے، کیونکہ اوہ ظاہر اے ماشاءاللہ تنقید نگار نیں تے اوہ کہندے نیں ایہدے چ کوئی شے نہیں ہیگی، ایویں لفظاں دی جمع تفریق اے۔ نہیں، ایہہ پتا کی انج لگدا جیویں روزمرہ نہیں ہوندا۔ آہو، آہو۔ مکالمہ۔ مکالمہ۔ جیویں گفتگو اسیں کر رہے ہاں۔ ایسے گل بات ہے۔ آہو، آہو، ایسے طرح ہی ہے۔ تے نہ جایا کرو نا دور۔ تو خیر ہے کہ ہر چیز دی کوئی نہ کوئی وجہ ہوندی ہے۔ کوئی وی نہیں جانا چاہندا تے نہ کوئی جاندا ہے۔ ٹھیک ہو گیا، ودھیا ہو گیا۔ تے باقی سارے لوک ٹھیک نیں؟ سب ودھیا جی، تہاڈی محبت اور جنے وی دوست آئے نیں تہاڈا پچھیا اوہناں نے۔ میرے ولوں ساریاں نوں دل دی اتھاہ گہرائیاں توں ساریاں واسطے بہت سارا سلام، بہت سارا پیار۔ بہت محبت۔ احترام۔ بہت محبت، بہت بہت محبت۔ ناہید جی، بہت اچھا لگا تہاڈا آنا۔ اور تسی ایہہ حساب لاؤ کہ ایتھے نا صرف اک کارنر چ سگنل آ رہیا اے پورے گھر چ، تے میں اوتھے 1 گھنٹے توں کھڑی ہو کے ملا رہی آں۔ ایہہ تہاڈی محبت دا دین کس طرح دے سکنے؟ میں اوہی کہہ رہیا، محبت دا تہاڈا اینا سارا حساب اے، میں تے حساب وچ بڑا کچا جیہا بندہ واں۔ ایڈے ٹھنڈے علاقے چ ایڈی تتی محبت۔ ہائے، ویکھ لوو، محبت ہوندی تتی اے۔ ایہہ پہاڑاں چ آ کے وی نئیں ٹھنڈی ہوئی۔ نہ، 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 ایہہ پہاڑاں چ وی نئیں، ایہہ انٹارکٹیکا جا کے وی نئیں ٹھنڈی ہوندی۔ ہاں۔ پر مینوں لگ رہیا سی، ایتھے ہوا چل رہی سی تے میں کہیا سلی سلی آندی اے ہوا، کتے کوئی کدھرے یاد ہی نہ کردا ہووے۔ بہت یاد کرنے، اور سل توں تسی اندازہ لا ہی لیا ہونا اے، ہے نا؟ نئیں، صحیح گل اے، تسی سارے لوک مینوں ایتھے بہت یاد آندے او۔ بہت محبت، بہت پیار۔ پتہ، میں کوشش کردی رہواں گی، جس دن کال مل گئی، تہاڈے نال رابطے چ رہواں گی۔ جی بسم اللہ جی، جی بسم اللہ، سلامت رہو۔ Thank you, میرا ساریاں نوں بہت بہت سلام۔ بہت مہربانی ناہید، سلامت رہو۔ اوکے، اللہ حافظ، اللہ حافظ۔ لو جی، ناہید سن اسلام آباد توں، اور اوہناں نے دس وی دتا کہ میں تیر کیویں چلان ڈئی آں۔ مینوں نظر کوئی نئیں آن ڈیا، لیکن جیہڑا نظر آندا اوتھے آ کے تیر وج گیا اوہناں دا۔ واہ جی۔ کی فرما رہے۔ السلام علیکم جی۔ ہیلو جی۔ ہیلو جی، تہاڈی کال مل گئی اے، لیکن تسی ہینڈ فری لا لوو اگر لائی ہوئی اے تے۔ ہینڈ فری لا کے گل کرو۔ ہیلو۔ بہرحال تہاڈی آواز نئیں آ رہی، سوری، مینوں کال کٹنی پے گئی۔ ٹھیک اے، اوکے، رب راکھا۔ کی فرما رہے، بلکہ کی پچھنا چاہ رہے؟ میں زیادہ خوش ہوواں گا کہ جناب نصیر صاحب ہوراں نوں اسی محبت نال استاد جی وی کہنے آں، تے ساڈی خوش قسمتی کہ ساڈے نال موجود نیں۔ السلام علیکم۔ ہیلو جی سر، السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کی حال اے سر، تہاڈا پروگرام بڑا اچھا۔ اچھا، تسی دور نہ جاؤ، مائیک دے کول منہ کر کے گل کرو۔ پروگرام اچھا اے، تہاڈی محبت اے، تہاڈا پیار اے۔ اپنا ناں دسو اور کی گل کرنا چاہندے او؟ ناں تے سر میں بعد وچ دساں گا، پہلے تسی جنے وی سنن والے سب دا ناں لیا وے، لیکن اک بندے دا ناں نئیں لیا۔ اوہ کیہڑا اے؟ داؤد بٹ صاحب۔ جی، داؤد بٹ صاحب ساڈے دل چ وسدے نیں جناب۔ مہربانی۔ اچھا، ارے جناب، واہ، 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 لو جی، کیا بات اے۔ ساڈے علی بول رہیا سر، ایورنیس سٹوڈیو۔ ارے بسم اللہ، محبتاں والے ساڈے پیارے سجن آ گئے ہیں۔ میں سٹارٹ توں سندا رہنا چپ کر کے، نمبر ملدا نئیں اے۔ تسی بڑے گنی بندے او۔ صاحب نے سارے سنن دا ناں لیا وے تے بٹ صاحب دا ناں نئیں لیا۔ ہیلو۔ اصل وچ نا بٹ صاحب تے ساڈے دل وچ وسدے نیں۔ بٹ صاحب دا سانوں پتہ اے، بٹ صاحب ہمیشہ ساڈے نال رہندے، نگھا جیہا احساس، پیار، محبت اوہناں دا ہمیشہ ساڈے نال ہوندا اے۔ نئیں، بٹ صاحب وی سن رہے نیں پروگرام میرے حساب نال۔ جی بالکل سن رہے نیں، بالکل سن رہے نیں۔ بڑی مہربانی سر، خدا حافظ۔ جی رب راکھا، بہت مہربانی، اللہ حافظ، اللہ حافظ۔ کی پچھنا چاہ رہے؟ محبتاں دے بارے یار، پیار دے بارے۔ کیہدے بارے بھلا؟ پیار دے بارے۔ آہا ہا ہا۔ سجن پیارے کی فرما رہے؟ آہا۔ نصیر صاحب۔ جناب۔ اک ہور میرے ذہن وچ گل آئی۔ صوفی کلام، غزل، جی۔ گیت، کافی۔ جی۔ کافی کی اے؟ جے تے تسی فارمیٹ دے اعتبار نال پچھنا چاہ رہے او، ہاں ہاں۔ تے کافی بذات خود کوئی صنف سخن نئیں ہیگی۔ ٹھیک اے۔ اور آصف خان صاحب دا وی تسی مضمون پڑھیا ہونا اے، جی۔ کافی کی اے۔ جی۔ اوہ وی، اوہناں نے وی کافی دے بہت سارے فارمیٹس دسے نیں۔ ہاں۔ اور اس توں وی کجھ پتہ نئیں لگدا، اوہناں نے کجھ سٹا نئیں کڈھیا کہ کافی کی اے۔ ہاں ہاں، ہاں ہاں۔ میری جاچے ایہہ کافی اک طرح دا گیت اے۔ ٹھیک اے۔ اور جس طرح کہ گیت دا کوئی لگیا بندھیا فارمیٹ نئیں ہوندا۔ ہاں ہاں۔ اک میوزیشن ہوندا اے، اوہ جس طرح تہانوں کہندا اے، اوہدے مطابق تسی اوہدی تال دے اتے یا اوہدی ماترا تے بٹھا کے، ٹھیک اے، تے گیت لکھ دیندے او۔ ٹھیک اے۔ اسے طرح ایہہ کافی جیہڑی ہیگی، میرا خیال ہے کہ صوفی خود جیہڑا اوہنوں لکھ رہیا ہوندا ہے، اوہ دوہرا رول ادا کر رہیا ہوندا ہے، شاعر دا وی اور میوزیشن دا وی۔ اچھا۔ اوہدے ذہن دے وچ کچھ نہ کچھ، کچھ نہ کچھ اوہدی غنائی شکل موجود ہوندی ہے۔ ہاں ہاں۔ ایہی وجہ ہے کہ اوہ گیت جیہڑی اوہدی ٹیون سن یا اوہدے نال ملدی جلدی ٹیونز، لوکاں نے اوہناں نوں چک لیا اور اوہ گیت گاندے رہے اور اوہی گوئیاں دے ذریعے ہن تک ساڈے تک اپڑے نیں۔ جیہڑیاں ساڈیاں پرانیاں کافیاں نیں، شاہ حسین صاحب نے، بلھے شاہ صاحب نے، اوہناں نے، اوہ اسے طرح ہی ساڈے تک آئیاں۔ کہ اس توں پتہ ایہہ لگدا ہے کہ کافی جدوں لکھی جا رہی سی، اوہناں دی کافی خاص طور تے، اوہدی کوئی نہ کوئی غنائی شکل موجود سی۔ اور اوہ اکو ہی آدمی اگر بیک وقت میوزیشن دا اور شاعر دا وی کم کر رہیا ہے، تے فیر وی اوہنوں مخلوط صنف ہی کہیا جائے گا۔ بالکل صحیح ہے۔ کہ اک میوزیشن اور اک شاعر مل کے جس طرح گیت نوں کردا ہے، اس طرح تے وحدت الوجود یا تصوف دے خاص موضوعات تے لکھیا ہویا گیت دراصل میرے نزدیک کافی ہے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، بسم اللہ جی، رفیق انصاری، بیدیاں روڈ توں۔ جی، بسم اللہ نکا جی، ٹھیک ہو؟ اللہ دا شکر جی، چن چن دے سامنے آیا ہے۔ تے نصیر صاحب توں میں اک گل پچھاں گا جی، کتاب ایہناں دی لکھی یا نہیں لکھی یا کدوں لکھی؟ جی، کتاب ایہناں دی عنقریب آ رہی ہے۔ اور اوہ چنگا کیتا کتاب دا تسی چیتا کراتا، جیہڑا ٹائٹل ہے نا کتاب دا، اوہ غزل میں سننی سی ایہناں کولوں، وجودوں ریت کردی ہے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تے اوہ اسی سننے آں۔ نکا جی، بہت محبت، بہت پیار، سلامت رہو۔ جی، میں تمام سنن والے دوستاں نوں جیہڑے ساتھ دے رہے نیں، ساریاں نوں رفیق انصاری دا سلام۔ وعلیکم السلام جی، بہت مہربانی، اللہ حافظ۔ لو جی، نکا انصاری ساڈے نال سن پنڈ کرباٹ توں۔ تے سر، اوہ جیہڑی غزل ہے تہاڈی، وجودوں ریت کردی ہے، اوہ اسی سننا چاہواں گے۔ جی، میں پیش کر دینا۔ جی، بسم اللہ۔ دیکھ لواں کتھے کر کے چلے۔ ہاں، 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 ہاں۔ وجودوں ریت کردی ہے۔ اور تھوڑے دن پہلے گل ہو رہی سی کہ کتاب دا کی ناں رکھنا ہے، تے ایہناں نے ایہی کہیا کہ ہن بس میں پکا کر لیا جی، کتاب دا ناں ہوئے گا وجودوں ریت کردی ہے۔ تے اوہدا ٹائٹل کس طرح بنانا ہے؟ تے میں کہیا جی اوہ اقبال قیصر صاحب دی جیہڑی کتاب آئی سی نا، انگ دھرڑاں پئیاں، تے اوہناں نے اپنے پورے جثے تے گاچی مل کے نا دھپے کھلو گئے سن۔ تے بہت سارے اوہناں نے اوہ فوٹو شوٹ کروایا اوہدے وچ، کتے اوہ سکی ہوئی ہے، کتے اوہ گلی ہے، کتے اوہ سک کے جدوں تریڑاں پیندیاں نیں اوہ۔ تے میں کہیا فیر ہن ایہہ وجودوں ریت جیہڑی کردی ہے، ایہدے واسطے تے ریت دا پتلا وی بناؤنا بہت اوکھا ہے، اور ایہہ کوئی اوکھا جیہا کم ہی تسی کردے ہو۔ کوئی سوکھے کم ول وی کدی ہتھ پا لیا کرو۔ ساڈے خواب خیال توں باہر ہوندا ہے۔ جناب ہوریں جو اوہدے ٹائٹل ہوندے نیں، جو گل ہوندی ہے، جو بات ہوندی ہے۔ تے ساڈے نال کوئی سجن متر پیارے نیں، کوئی پچھنا چاہ رہے نیں۔ تسی آ کے نصیر صاحب کولوں کوئی سوال پچھنا چاہو، کوئی گل کرنا چاہو تے ضرور کر سکدے ہو۔ جی، غزل سناؤ سر جی۔ جی، مطلع ہے کہ پتہ ای کیوں کھڑاواں تے وجودوں ریت کردی اے۔ پتہ ای کیوں؟ پتہ ای کیوں کھڑاواں تے وجودوں ریت کردی اے۔ ہاں، ہاں۔ سفر دا گیت گاواں تے وجودوں ریت کردی اے۔ ہاں، ہاں۔ پر کتے خطرہ نہ ہووے حوصلے دی کندھ نوں کوئی۔ کتے خطرہ نہ ہووے حوصلے دی کندھ نوں کوئی۔ کتے خطرہ نہ ہووے حوصلے دی کندھ نوں کوئی۔ ذرا پنجر ہلاواں تے وجودوں ریت کردی۔ ہائے، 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 ہائے۔ اور کدی جے پیاس لیکاں تے کئی چشمے نکل پیندے۔ کدی جے پیاس لیکاں تے کئی چشمے نکل پیندے۔ کدی جے پیاس لیکاں تے کئی چشمے نکل پیندے، کدی دریا بناواں تے وجودوں ریت کردی اے۔ آہا، آہا۔ کدی دریا بناواں تے وجودوں ریت کردی اے۔ اور وجودوں ریت کردی اے صداواں تے بھلا مجنوں۔ اچھا۔ وجودوں ریت کردی اے صداواں تے بھلا مجنوں۔ بھلا مجنوں صداواں تے وجودوں ریت کردی اے۔ آہا، آہا۔ اکلا چھڈ دیاں دیوا تے کل سورج نہیں چڑھنا۔ اچھا۔ اکلا چھڈ دیاں دیوا تے کل سورج نہیں چڑھنا۔ ہوا جے روک نہ آواں تے وجودوں ریت کردی اے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اور چناں مینوں پکارے تے میں آپے کھردا جانا ہاں۔ اچھا بھئی، چناں مینوں چناں مینوں پکارے تے میں آپے کھردا جانا ہاں۔ تھلاں نوں یاد آواں تے وجودوں ریت کردی اے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ اور نصیر، اک واورولا جاگدا اے سفنیاں اندر۔ نصیر اک واورولا جاگدا اے سفنیاں اندر۔ گھڑی کو اکھ لاواں تے وجودوں ریت کردی اے۔ واہ، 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 واہ۔ پتہ ای کیوں کھڑاواں تے وجودوں ریت کردی اے۔ سفر دا گیت گاواں تے وجودوں ریت کردی اے۔ واہ، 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 کمال ہے جی۔ بہت محبت، بہت پیار۔ نصیر صاحب، تسی تشریف لیائے اور گل اوہ جیویں کہندے، گل مکی نہ سجن نال میری تے ربا تیری رات مک گئی۔ جی، بہت مہربانی تہاڈی پوری ٹیم دا، بہت شکریہ۔ اوہناں نے اینی محبت نال نوازیا تے میں تے سرشار ہو کے جا رہیا۔ جی، بہت محبت۔ اور اسیں کوشش کراں گے کہ آؤندے دناں وچ تہاڈی فرصت وچوں کچھ ویلا ساڈے نال نکلے، گزرے تے مزید اگلیاں جیہڑیاں گلاں کوئی دل وچ رہ گئیاں نیں، اوہ اسیں کراں گے۔ پیاریو، سجنو، مترو، سوہنیو، اج نصیر صاحب نال تسی گل بات کیتی، اوہناں دی شاعری سنی، کچھ مختلف موضوعات تے گل ہوئی، لیکن گل اس طرح نہیں، اوہ گل نہیں ہو سکی جو ہور وی بہت سارے دل وچ چاء سن، خیال سن، لیکن یار زندہ صحبت باقی۔ جی، بے شک۔ تے ایہدے نال ہی خوشیاں ونڈو، خوشیاں سمیٹو، خوشیاں دا سبب بنو۔ ساہواں کیتی وفا، روے گا ساتھ تہاڈا تے میرا۔ آؤندی ملاقات تیکر کہے حسین فقیر نمانا، سوہے ساڈے کپڑے، پیار پریت سنیہا ساڈا جتھوں تیکر اپڑے۔ رب راکھا۔